یارو، میری ماں دیاں دعاواں میرے نال نیں۔ یارو، ساڈی ماں دیاں دعاواں ساڈے نال نیں۔ او تالی تسی مار دیو، او تالی تسی مار دیو، باہواں تہاڈے نال نیں۔ یارو، ساڈی ماں دیاں دعاواں ساڈے نال نیں۔ مہربانی، شکریہ جی۔ ماں کے نام سے بڑھ کر نام کیا ہوگا؟ ماں کے نام سے بڑھ کر نام کیا ہوگا؟ ہم سے بھلا اس کا احترام کیا ہوگا؟ ارے، جس کے پاؤں تلے ہے جنت، اس کے سر کا مقام کیا ہوگا؟ خیر ہو جائے جی۔ لو جی، میرے باپ نے مینوں اکو چیز سمجھائی، اوہنے کہیا، پتر، محنت مزدوری کرنی اے، کسے نال دو نمبری نہیں کرنی، نہ ہی کسے دے اگے ہتھ پھیلاؤنا اے۔ ایتھے نوکری کرن توں پہلے یقین کرو، میں اینی محنت کیتی، اینی محنت کیتی کہ روزگار نہیں سی۔ میں فیر وی کہی تانبیاں لے کے چوک دے وچ بہنا مزدوراں دے نال۔ میں کہیا، میرے ماں پیو نے کہیا کسے دے اگے ہتھ نہیں کرنا۔ میں یقین کرو، محنت دی خاطر انج کر کے نا کہی تانبیاں لے کے چوک چ بیٹھا رہیا۔ سارا دن کوئی نہیں مینوں مزدوری لئی لین آیا۔ آخرکار رات نوں اک بندہ آیا، کہندا، پتر، مزدوری کر لینا؟ میں کہیا، ہاں جی، کر لئی دی اے۔ اوہنے کہیا، پچھے موٹر سائیکل تے بہو۔ میں اوہدے پچھے بیٹھا، ہالے اوہنے اشارہ کیتا ای کہ مزدوری دماغ نوں چڑھی سی کہ چار پیسے ملن گے۔ میں یقین کرو، کہی پھڑ کے انج کر کے جا کے شروع ہویا۔ میں جوں کھودنا شروع کیتا، زمین نوں کھودی جا رہیا، کھودی جا رہیا، کھودی جا رہیا۔ 2 گھنٹے بعد میں کھپ پا تی۔ میں کہیا، مبارک ہووے بھائی جان، تہاڈی زمین دے وچوں پٹرول نکل آیا۔ اوہناں نے رل کے مینوں کٹیا، کہندے، سالیا، ساڈے پٹرول پمپ دی ٹینکی پاڑ تی۔ لو جی، پہلی مزدوری جی، پہلی پیہ پے گئی۔ میں کہیا، گل ای کوئی نہیں، کسے اگے ہتھ نہیں کرنا پاپی پیٹ دی خاطر۔ میں خسرا بن کے موت دے کھوہ تے چلا گیا۔ میں کہیا، ایتھے کیہنے پچھاننا وے؟ محنت کراں گے، مزدوری کراں گے۔ میں انج کر کے جدوں اتے ویکھیا، تماش بین کھلوتے نیں۔ میں بڑے آرام نال ویل ڈریس ہو کے، کڑیاں والے کپڑے پا کے اندر خسریاں وانگوں انج وڑیا، انج کیتا۔ میں ہالے پہلا سٹیپ ایہہ ای لایا، اتوں کسے تماش بین نے تتی تتی چاہ میرے لک تے سٹی۔ میں بس اوتھے وی نسیا۔ میں کہیا، یار، مزدوری چ کی کراں گا میں، سمجھ نہیں آؤندی۔ لیکن ماں پیو دے اتے عمل ضرور کیتا۔ اس لئی تاں بابا بلھے شاہ فرماؤندے نیں، کیتی جیوندے نہ خدمت ماپیاں دی، مویاں ڈھونگ رچاون دا کی فائدہ؟ پہلاں کول بہہ کے دکھڑا پھولیا نہیں، پچھوں روون کرلاون دا کی فائدہ؟ کول ہوندیاں جے بھکھ نہ پیاس بجھی، مگروں دیگاں چڑھاون دا کی فائدہ؟ او بلھے شاہ، جیہدے ماپے نہ ہوئے جگ تے راضی، اوہنوں مکے ول جاون دا کی فائدہ؟ لو جی، اس گھر دا میں نوکر ہاں۔ اندر ہی ہے۔ ہاں جی، اندر ہی آ جی۔ او ڈب کے مر جا، ایڈا وڈا ہو گیا، ہلے اندر ہی ہے۔ السلام علیکم بھائی۔ ہاں جی، وعلیکم السلام۔ السلام علیکم بھائی، کی حال ہے؟ ماشاءاللہ۔ بی بی جی کتھے نیں؟ ہیں جی؟ بی بی جی کتھے نیں؟ بی بی جی ستے۔ کیہدے نال؟ کی مطلب ہے؟ بھائی، ایڈی ٹھنڈ چ نہیں نا کلیاں ستا جاندا۔ کیوں کلیاں نہیں ستا جاندا؟ میرے کول نہیں ستا جاندا۔ اللہ دا فضل اے، اوہناں دی رضائیاں ہے نیں اوہناں کول، ستے نیں۔ اچھا جی۔ ہن طبیعت نہیں صحیح، اوہ ستے نیں۔ تسی کدھر آئے ہو؟ میں بھائی، میرے استاد نے گھلیا، کہندا جا، جا اوہناں کول پیسے لے کے آ دکان دے۔ کاہدے دکان دے؟ بھائی، ساڈے کول سودا لے لے کھاندے رہے او۔ ادھار؟ ادھار۔ کنے پیسے نیں؟ 5000 روپیہ اے۔ 5000 روپیہ؟ ماڑے بندے بھاجی، غریب۔ یار، توں اگے وی آیا، کنے چکر لائے نیں؟ بھاجی، چھ ست۔ نہ پتر، میں سمجھ گیا تیری گل۔ پیسے کدی انج نہیں واپس ہوئے، نہ ہی کوئی دیندا ای۔ کنج واپس؟ ایہہ شرافت نال تینوں پیسے نہیں ملنے۔ اچھا جی۔ ہاں، تینوں میں اک طریقہ دسنا۔ ہاں جی۔ تینوں انج پیسے ملن گے جو تے عمل کریں گا۔ بھاجی، ایہہ پیسے تے میرے دواؤ۔ ایہہ دنیا نوں چتر چلاک ہو کے ملنا پیندا اے۔ اچھا جی۔ فیر پیسے ملدے، میں تینوں دساں گا نا جس طرح، ہاں۔ تینوں انج پیسے واپس ملن گے۔ ٹھیک اے، سمجھ لے تے کہ توں میں واں، ہاں جی۔ تے میں توں آں، یعنی کہ میں باہروں آواں گا پیسے لین۔ ہاں۔ جنج میں تینوں دساں گا نا، ٹھیک۔ پیسے ملن گے تینوں۔ ملن گے؟ ہاں جی، ملن گے۔ ایتھے بہو تسی، میں آ رہیا پیسے لین۔ اوئے باہر نکلو اوئے! پیسے نہیں دیندے او تسی۔ دے دینے آں۔ ادھر آ نا، پیسے کڈھو، پیسے کڈھو، پیسے کڈھو، پیسے کڈھو، پیسے کڈھ، پیسے کڈھ، پیسے کڈھ، پیسے کڈھ، پیسے کڈھ، پیسے کڈھ۔ آ رہیا، پیسے کڈھ۔ اب تک نا، اگر نہیں ہے، پیسے کڈھ۔ دے دینے آں۔ ویکھیا ای؟ تیرے اکدم منہ نکلے نا، دے دینے آں۔ دے دینے آں۔ اوہ تاں توں ای کہی جانے، ہالے نہیں ہیگے، ہالے نہیں ہیگے۔ اوہ پتہ چلے؟ ہاں جی۔ ایس طرح پیسے منگی دے نیں۔ اچھا۔ ہاں۔ انج منگی دے آ پیسے۔ سوہنیا، اس طرح تینوں نہیں پیسے ملنے۔ ایتھے زبر، کی مطلب؟ تسی ایتھے بہو، میں پیسے لین آؤنا۔ انج منگی دے پیسے۔ نہیں، نہیں، میں تاں تینوں دسیا بس۔ نہیں، نہیں، میں واری لینی اے۔ نہیں پتر، میری واری چ فرق اے۔ یعنی کہ ایہہ گل تے محلے والے وی کہندے ہن۔ ہاں۔ او میرے کہن دا مقصد اے کہ میں تینوں دسنا سی، دس دتا۔ نئیں نئیں، تسیں بہو تے میں پیسے لین آؤنا واں۔ تگڑا ہویا، میں پیسے لین آؤنا واں۔ اے اللہ ای خیر کرے، اپنی واری دے چکر چ اوئے کی دس بیٹھا میں۔ میں پیسے لین آ رہیا۔ بھائی کی ہویا، کی اے؟ میں کنے دناں توں تہانوں ڈیکن ڈیا کہ تسیں آؤ تے اپنے پیسے لے لو۔ بھائی دینے دینے ہوندے نیں، اگلے جہان جا کے وی جو 70 گنا زیادہ دینے نیں۔ نئیں، توں نئیں دینے۔ لے میں نئیں دینے، میں پاگل آں، میں کومے چ آں؟ او دینے دینے ای ہوندے نیں بھائی اپنے پیسے۔ توں، میں نئیں لینے انج۔ جدوں میں دینا پیا تیرے پیسے آ نا، آہو۔ تے توں لیندا کیوں نئیں؟ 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 اے واری لین آیا سی۔ نئیں چھڈاں گا، نئیں چھڈاں گا، نئیں چھڈاں گا۔ السلام علیکم۔ منشی منکا۔ آہا۔ جیہڑا مینوں بل تے کرایہ نہ دیوے، میں دے دینا دھکا۔ منشی منکا۔ ہاں۔ میں مور تے ایہہ یکا۔ منشی منکا۔ منشی منکا۔ ایہہ منہ نال وی کھول لیندا ڈکا۔ منشی منکا۔ ہاں۔ تینوں میں سالا بنا کے کر دیاں گا ہکا بکا۔ منشی منکا۔ منشی منکا۔ تیری امی دی ہووے پچ تے فیر ویکھیں میرا چھکا۔ منشی منکا۔ ہاں۔ پراں جا بھین۔ اوئے۔ دیا بھراوا۔ بھراوا کہنا سی۔ منشی، ایدھر آ، میری گل سن۔ جی سناؤ۔ ایہہ توں مچھاں رکھیاں کہ تیرے پیو نے سائن کیتے توں میرا نئیں؟ تیریاں مچھاں نیں، کی گل اے، تیرا پیو وی نئیں؟ نئیں۔ چل جا، اپنا حساب کتاب۔ منشی منکا۔ ایہہ کی کراں میں؟ بل تے کرایہ، 3 مہینے ہو گئے تسیں بل نئیں تاریا۔ بل نئیں تاریا؟ ہاں۔ سانوں کہندا پیا؟ تینوں کہندا پیا۔ آپاں ایہناں جلو نہر ویکھی جے نا؟ ویکھی، ویکھی۔ اوتھے جا کے میں انج کر کے تار دتا اے۔ میں کہیا تردا رہو۔ نہر چ تاریا؟ نہر چ۔ اوتھے تیری ماں دا دفتر سی؟ اوتھے ماں دا دفتر ہوندا اے؟ اوتھے تاری دا ہوندا اے۔ بل تے کرایہ دے دیو، میں تینوں دساں، واش روم وچ بیٹھا ادھے گھنٹے بعد یاد آیا شلوار تے لاہی نئیں۔ کرایہ کیوں نئیں دے رہے تسیں؟ میڈم بیمار اے، اوہ ستے نیں۔ اوہ بیگم ستے ہوئے نیں؟ ہاں جی۔ رکشہ والا کہندا بھائی جانا ای، اوہ کہندا وچ او ویکھ جاندا کیویں۔ کیوں نئیں کرایہ دے رہے تسیں؟ یار، تینوں کہیا کہ میڈم نے دینا، اوہ ستے نیں، اوہناں دی طبیعت نئیں صحیح۔ کی گل، اوہناں نوں کینسر اے؟ اٹھا دے یار۔ تے توں ایہناں کول لے آ جیہڑے دوسرے کرایہ دار ہوندے نیں۔ کل انارکلی گیا، کہندا مینوں فوارہ چوک دسو، اوہنوں فوارہ ہتھے پھڑایا، کہندا چوک آپے لبھ لے۔ کیوں نئیں کرایہ دے رہے تسیں؟ لیٹرین چوں باہر نکلے تے دنداں چ تیلیاں مارن ڈیا۔ میں کہیا دنداں چ تیلیاں کیوں مارن ڈیا؟ کہندا شریک ایہہ نہ سمجھن اندروں بھکھا ای نکلیا۔ آپ کھلوتے جا تے بہہ گیا، کہندا میں باہر جانا نا، تے جیہدے تے توں بیٹھا ایہنے اندر جانا اے۔ تیرا جہاز اے۔ کرایہ کیوں نئیں دے رہے؟ چلو۔ نئیں ہیگا، میں تینوں کہیا میڈم ستی اے۔ چل بجلی نوں اٹھا۔ کیہڑی بجلی نوں؟ ایہنوں۔ اوئے بجلی دا ناں نہ لئیں۔ کیوں؟ میں اس کے ساتھ عشق کرتا ہوں۔ توں اوہدے نال عشق کرنا اے؟ یس۔ جے توں عشق کرن لگ جائیں گا تے پشاور دیہاڑیاں کیہنے لانیاں نیں؟ کیہڑیاں دیہاڑیاں؟ میں تینوں دساں۔ بیکری تے گیا، کہندا بھا جی کیک دے دیو، اوہناں ایہنوں پیک کر دتا۔ آ پی سی ہوٹل گیا، اوہناں نے کہیا کمرہ لینا؟ کہندا نئیں جی، میرا کبوتر آیا۔ اتوں روندا روندا تھلے آیا۔ میں کہیا کی ہویا ای؟ کہندا میرا کالا آیا سی، مینوں چٹا بناؤن ڈئے سن۔ ایہدی سسٹر دوڑ گئی تے 3 دن بعد واپس آ گئی۔ کہندا ہن ساڈی عزت خراب کر کے کی لین آئی ایں؟ اوہ کہندی موٹی پن والا چارجر۔ او کھانا بابا، کاہدی کھپ آئی اے؟ آ 52۔ کی میرے بوہے تے کھپ آئی توں؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ آ جاندی ہووی، کی ہویا؟ ہالے آیا ای آں بھاجی، بھل جاؤ۔ ہو سکدا اوہی کیبل والا ہووے۔ نئیں بھل گیا۔ توں اوہنوں دینا رشتہ، تیرا ضروری اے؟ ویسے ای گل کیتی۔ تینوں کنی وار کہیا دفتر رہیا کر، منشی ایتھے نہ آیا کر۔ میں دفتر رہیا کراں، توں وی کرایہ تے آ رہیا ایں۔ کرایہ تے، 3 مہینے دا کرایہ رہندا تیرے ہلے۔ او میں بھل گیا کہ میں کرائے دار۔ ہاں جی۔ میں کہیا خیر میرا منشی اے۔ کیوں نئیں کرایہ دیندے تسیں؟ او کرایہ کیہڑی تریک دی اج؟ اج میرے خیال 25 اے۔ ہیں؟ 16 تریک نوں دینا تاں اج 25 تریک ہو گئی۔ تے 16 نوں آئیں، چل نکل۔ اوئے اگلی 16 تیسرے مہینے والی آ گئی۔ کیہڑے تیسرے مہینے والی؟ میں ہر مہینے دیندا، ایہہ نئیں دیندے۔ کون؟ آ میری میڈم دیندی اے، ستی اے یار اوہ۔ ہاں جی، اوہ ستے نیں، بیمار اے۔ بھائی جی، میں کرایہ لے کے جا، کیوں؟ میں سمجھیا خرے کمزوری نے میری بھین ای کڈھی، لیکن دنیا بھلی سو بھلی۔ ویکھو ذرا۔ اچھا، ایہہ اپنے نوں جان سینا اے۔ کل سالا مر چلا سی۔ اچھا۔ پورا گول گپا منہ چ پایا، ساہ ای بند ہو گیا۔ ایہہ ہن کیہڑا کمزور اے؟ ہاں۔ جدوں پیدا ہویا، اوہ ہور کمزور سی۔ اچھا۔ ایہدی امی ایہنوں پیمپر تے نئیں سی لاندی۔ کی؟ سنی پلاسٹ، ٹک۔ تے جدوں ایہہ پیدا ہویا، میرے توں کمزور۔ نہ پیمپر، نہ سنی پلاسٹ۔ تلے تے اگے تھوڑی جیہی روئی لا کے۔ ایہہ کی ہویا ہن؟ ویسے ایہہ جدوں پیدا ہویا نا، ہاں۔ اوئے دائی نے ایہدی ماں نوں بڑا ای ماریا۔ کیوں؟ کہندی، چیکاں توں اس طرح مارن ڈئی ایں جس طرح انڈرٹیکر پیدا کیتا اے۔ آ ویکھ۔ تے ایہہ تاں پیدا ای نہیں سی ہو رہیا۔ ہاں، فیر؟ دائیاں فیل، ڈاکٹر فیل۔ فیر ایہدی ماں نوں نا پٹڑی تے لے گئے ٹرین دی تے۔ اوہ ٹرین نے کیتا آ، تھلوں کہندا، اوں آ، اوں آ۔ انی دا۔ ادھر ویکھ کمزوری دا عالم سوہنے دا۔ ہاں جی۔ ایہدے وڈے بھرا نے 125 لیا۔ اچھا۔ ایہہ کہندا، اج پہلی کک میں ماراں گا۔ سالے نے پہلی کک ماری، 3 دن ہوا چ ای رہیا۔ ہاں، ماشاءاللہ، جیہنوں دسن ڈیا نا، ہاں۔ ایہدے جمن دے ترانے لگے نیں۔ اوہ کیہڑے؟ یقین کر، جدوں ہون والا سی نا، ہاں۔ ایہدی ماں نے منجی دیاں پینداں پھڑیاں تے ترانہ لگا سی، ہاں۔ جذبہ جنوں تو ہمت نہ ہار۔ اوہ پیا اے۔ تے بڑا، بڑا کمزور سی۔ اوئے ہوئے، اخیر توں اک دن مینوں کہندا، مینوں پاوے کھوا۔ اچھا۔ میں ایہنوں دکان تے لے گیا تے ایہنوں میں مکھ ایڈی لے کے دتی۔ اینا وڈا پیالہ شوربے دا۔ ایہنے ایہہ مکھ جاڑی، مکھ اوتھے تے آپ سارا شوربے چ۔ آ وی پاویاں والی دکان تے جا کے کہندا، جی کھد دی بوٹی ہیگی؟ کہندا، نہیں۔ پاویاں دی ہیگی؟ کہندا، نہیں۔ کہندا، کیہڑی بوٹی او؟ کہندا، میرے کول صرف زبان دی بوٹی ہیگی۔ اگوں کہندا، میں منہ چوں نکلی ہوئی چیز نہیں کھاندا۔ دکاندار کہندا، فیر تینوں آنڈا دیاں؟ حالات خراب ہو گئے۔ دنیا کتھے چلی گئی؟ ہویا کی، ہویا کی، کی ہویا؟ ایہہ ویکھو، خبر تے پڑھو۔ کی اے؟ ادھر تاں ویکھ، ایہہ کی خبر لکھی؟ کی؟ اوکاڑے جانے والی بس کے نیچے 40 بندہ آ گیا۔ او 40 بندہ آ گیا، اخبار تے سدھی پھڑ۔ ایہہ فیر چھت تے نہیں۔ ویکھیں کتے تہاڈی چھت تے نہ ہون۔ اوئے ہوئے، توں تاں خبر پڑھی نہیں، انی جا کوئی چار جماعتاں پڑھاں دا تاں تینوں پتہ لگدا۔ کی؟ میری بہن نرگس سے اچھا ڈانس کرتی ہے، کوٹ والے بھائی کا دعویٰ۔ اچھا، میرے گل بڑا ہسن ڈیا بچیا۔ کیا خبر پڑھ۔ کی ہویا؟ آ ویکھ کی لکھیا اے؟ کی لکھیا اے؟ آ ویکھ اوئے کی لکھیا اے؟ کی لکھیا؟ کی لکھیا؟ کی؟ ایہو ای تاں پچھن ڈیا، کی لکھیا اے؟ اوئے، یہ لکھا ہے، ہیرا منڈی میں آگ لگ گئی، عملے کو بلایا گیا۔ ہاں۔ عملے نے آگ پر قابو پا لیا، اب عملے پر قابو نہیں پایا جا رہا۔ ہیں؟ بھج کے اپنا نانکا بچا جا۔ اوئے، نانکا بچا۔ ہاں۔ کرایہ نہیں دینا؟ 16 تریک نوں آنا۔ جان کیہنوں دینی؟ اللہ نوں۔ چھوٹی بہن مینوں دینی اے۔ ہیگی او؟ بھائی، تہاڈا پکھا کیوں چل رہیا؟ ہیں؟ پکھا کیوں چل رہیا تہاڈا؟ تینوں کی اے؟ او میرا نہیں چل رہیا، تسی کیوں چلاؤ؟ میں تیری عزت کرنا، ادھا بل دینے آں۔ ادھا بل دیندے ای نا۔ دینے آں۔ تسی فریج وی چلاندے، ٹی وی وی چلاندے، پکھا وی چلاندے، ہور وی اے سی وی چلاندے جے۔ اچھا۔ تے میں صرف پکھے تھلے سوندا۔ ہاں۔ تے میں کاہدا ادھا بل دواں گا جی؟ توں پکھے تھلے سون دا تینوں کی فائدہ؟ ہاں۔ تیز تے توں چلاؤندا نہیں، جیہو جیہی تیری صحت، کندھاں چ وجدا پھرنا۔ اتے ہیٹر رکھ لیا کر اپنے۔ اتے ہیٹر ایڈا توں ادھا ادھا بل دینے آں۔ اپنی بڈھی ہمسایہ ول سوا تی، میں کہیا کی کیتا؟ کہندا شیئر it. ایہنے اپنی بڈھی دا دوجا ویاہ کر دتا۔ میں کہیا ایہہ کی؟ کہندا اک ادھا بندہ گھر وی ہونا چاہیدا، اج کل حالات ٹھیک نہیں۔ ادھی رات نوں پیو نوں کٹی جاوے، میں کاہدے توں کٹن ڈیا پیو تیرا؟ کہندا لڑائی مامیاں نال ہوندی، ظلم ساڈی امی تے کردا۔ ایہنے اپنے پیو نوں تیسری منزل توں دھکا دے دتا۔ میں کہیا ایہہ کی کیتا ای؟ کہندا ڈیو نہ پیا تو پھر کیا جیا؟ ایہدا پیو ایہنوں کہندا ساری زندگی میری کنڈ نہ لگن دئیں۔ اوہ وچارا فوت ہویا، ایہنے پٹھا دفنا تا۔ چول نہ ہووے تے۔ آ تیرا ای پینٹ کوٹ ویکھ کے مینوں تیرے تے شعر آؤندے آ۔ کیہڑا جناب؟ اگ دا بوٹا گلاب لگدا اے۔ ہاں۔ نہراں دا پانی شراب لگدا اے۔ اچھا جی۔ جدوں دا لنڈا سستا ہو گیا، ایہہ کنجر سانوں نواب لگدا اے۔ یہ کنجر تمہارا باپ لگتا ہے۔ سوہرا وی پیو وجا ہوندا۔ بلا ذرا سدرا نوں اندروں۔ کیوں، توں بلا لے، توں تھتھا ایں۔ او سدرا جی۔ ہاں جی میڈم۔ میں کہیا مستانے مر جانیا، کی رولا پایا ای؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کی رولا پایا ای؟ ایہہ کہندا بل دیو، کرائے دیو، کی رپھڑ اے؟ پکھا کیوں چل رہیا تہاڈا؟ میں اندر ستی ہوئی ساں۔ ہیں، کلی؟ ہاں، کلی۔ شرم نہیں آندی تینوں؟ نہیں۔ آ وے۔ ایہدے شرم کاہدی؟ کپڑے ایہدے ڈیفنس والے نیں، وال پتوکی والے، وے جے شرم کاہدی اے؟ کی بدتمیزی اے؟ او ادھا ادھا بل دینے آں، تسی اینیاں چیزاں بالدے جے۔ تے توں وی بال جدوں بل جو ادھا ادھا اے۔ ہاں۔ توں وی سارا کچھ بال۔ توں وی بال جدوں بل جو ادھا ادھا۔ منہ ویکھ اپنا چوسنی ورگا۔ تے اپنا نک ویکھ، نکا جیہا نک اے۔ ویکھن والے انھے تے نہیں۔ ہاں، تینوں نچھاں وی عجیب آندیاں ہونیاں۔ کنج؟ ایہنوں نچھ آئی، ایہدی پینٹ لتھ گئی۔ اگوں شرمندہ نہیں ہویا، چکدے ای کہندا، یاد کرن والیا، اج تے حد ای لا تی۔ ایہدے گھر شناختی کارڈ بنانا، ایہنوں پچھدے تیری ذات کی؟ کہندا پہلوں سی ارائیں صاحب، فیر ہوئے بھٹی، اج کل درزی، اگوں امی دی مرضی۔ بندے دے کنے پیو ہوندے نیں؟ اکو ای۔ تے تیری ولدیے چ رش کیوں لکھیا اے؟ راشد لکھیا، ہائے۔ اج راشد اے۔ انپڑھ۔ ہے کوئی راشد؟ ہن توں مینوں دس، کاہدا رولا پایا ای؟ ماشاءاللہ، تیریاں اکھاں بڑیاں پیاریاں۔ Thank you. حیا وچ ٹکے دا نہیں، thank you. تینوں اج پتہ لگا وچ حیا نہیں ہے؟ اج پتہ لگا وچ حیا نہیں ہے۔ راتیں مچھر لڑن آیا، ایہدے کول آ کے کردا گھوں، ایہنوں ویکھ کے کہندا، باجی توں۔ تیرا تیرے کول چلا گیا نا؟ ہاں، میرا دوست اے اوہ۔ ہاں۔ ایہنوں وی مچھر لڑن آیا۔ ہاں، فیر؟ نہیں جائے گھوں، گھوں، گھوں۔ میں کہیا، تینوں نہیں وڈھن ڈیا۔ کہندا، چپ کیتا رہو، مینوں لد سمجھدا ای۔ ایہنوں وی مچھر لڑن آیا تے اوہ وی گھمی جاوے۔ میں کہیا، توں کیوں نہیں لڑدا؟ کہندا، میں حرام خون نہیں چوسدا۔ ہیں؟ جے تینوں اینا ای مسئلہ اے بیل توں، تے توں اپنا فلیٹ علیحدہ لے لے۔ ہاں۔ توں لے لے ہاں ایتھوں۔ میں کیوں جاواں؟ کیوں نہیں جا سکدی؟ مسئلہ تینوں، لڑن توں آنا کہ میں آنی آں؟ سالی بازار گئی، اگوں ہوا پئی، واپس آ گئی۔ کہن کون ڈیا جیہدے چ آپ اینی کو جان اے؟ ہاں۔ مچھر لڑیا، مچھر تاں نوں اڈگا، نال ای اڈ پئی اوہدے۔ اچھا، تے میں پری ہوں نا، میں تاں اڈ جاواں۔ ایویں پینٹ کوٹ پا کے ساڈے نال متکے لائے اج ایہنے۔ آہو۔ یقین کر، پہلے فقیر بن کے نا منگدا سی۔ ہاں۔ ایہہ فقیر بن کے نا اک بوہے اگے جا کے صدا لائی ایہنے، باجی تیرے پنجاں پتراں دی خیر۔ باجی اندروں نکل کے کہندی، چھیویں نے تیری بھین کڈھی اے۔ اشارے تے کھلو کے گونگا ہو کے منگدا سی۔ اک بندے نے 5000 دتا، اوہ کہندا thank you. ریسیٹ ویکھو، اللہ جاندا، یقین کرو، پہلی دفعہ ایہنوں ڈبہ بریانی دا ملیا، کھاندیاں کھاندیاں وچوں پٹ نکلے، اوہنوں گھٹن لگ پیا۔ اوہ خدمت کر کے کھان نال مزہ آندا۔ مستانے، میری گل سن، 3 دن بعد میری سالگرہ اے۔ اوئے! سالگرہ تہاڈی؟ ہاں جی۔ بک ہو گیا آرڈر سمجھو۔ کی؟ ہاں، کیک وغیرہ دی کہہ رہے۔ ہاں، کیک۔ مل جائے گا۔ دتا ای؟ کیک کیوں منگوانا؟ کی مطلب؟ ایتھے ہیگا، ایہنوں ای کٹ لاں گے۔ تے جے ایہنوں کٹ دیاں گے تے میرے کم کون کرے گا؟ میں کر دیاں گا جناب۔ منہ ویکھ اپنا، میں کر دیاں گا۔ منہ نوں کی اے؟ ہاں۔ منہ نال کرنے؟ ہتھاں نال کرنے؟ ہتھاں نال کم کرنے نیں۔ ہتھاں نال کم کریدے نیں۔ آ وے۔ آہو، تھپڑیاں توں بہہ کے ماریں گا نا۔ بہہ کے کی، کھلو کے وی مار لاں گا۔ نہیں، کھلو کے۔ تسیں مروانیاں، میں مار لاں گا، کھلو کے وی مار لاں گا۔ چل فیر ٹھیک اے۔ ایہدے ورگا چٹا منڈا کم توں لیٹ ہو جاوے نا، پیو گھر بیٹھا سوچی جاندا رگڑیا گیا، اج نہیں آندا۔ پنج چھ بندے آپس اکٹھے بیٹھے ہون نا تے ایہو جیہا منڈا اکو ای گل کردا وچ جا کے، باجی نے نمبر بدل لیا جی۔ تے ایہدے ورگا پچھوں نکل کے کہندا، میری تاں اوہو ای اے۔ ایہنوں کوئی بل دیو، مگروں لاہو ایویں۔ سارے مہماناں نوں وی بلا لئیں۔ مہمان وی آ جان گے۔ ہاں، دس۔ سالگرہ تہاڈی؟ ہاں جی۔ آ جی اوئے موم بتی اے۔ توں بھال لے۔ تینوں وی ایتھے اگ لا کے اسیں کرنا happy birth day to you. اوہ جدوں موم بتی پگھل جاندی اے نا، وچ ایہو جیہا دھاگا نکلدا ای۔ ہاں، صحیح کہہ رہیا۔ ہن توں کاہدی لڑائی پائی ہوئی اے؟ بل تینوں مل جائے گا۔ ہاں۔ بل مل جائے گا۔ مینوں کہندی، آ تینوں بیڈ روم وکھاواں۔ اچھا۔ میں گیا، ٹائر چ بسترا لایا۔ ایہنے؟ کتھے؟ ٹائر چ۔ میں کدوں تینوں کہیا تینوں بیڈ روم وکھاواں؟ آپ بہت خوبصورت ہو۔ Thank you. تیرے حسن دی کی تعریف کراں۔ توں نہ ای کر۔ نہیں کراں گا۔ توں نہ کر۔ تیرے حسن دی کی تعریف کراں، ہاں۔ پر کیوں کراں، میں کسے توں گھٹ آں؟ صحیح گل اے۔ کھڈونیاں دی دکان تے جا کے کہندا، بھائی جان باندر کنے دا؟ اوہنے کہیا، بھائی جان تسیں شیشے اگے کھلوتے او۔ ہاں۔ بچیاں دا ڈوریمون نہ ہووے تے۔ ہائے، ڈوریمون۔ اور تینوں اپنا ہاف بل کرایہ مینوں بھیج دئیں، میں ادھا پا کے مالک مکان نوں بھیج دیاں گی۔ تھوڑیاں چیزاں بالیا کرو۔ کیوں میں تھوڑیاں چیزاں بالاں؟ توں وی تہاڈیاں بتیاں اینیاں بلدیاں، بتیاں اینیاں بلدیاں، تہاڈا تے سارا کم نھیرے دا۔ تینوں بڑا پتہ اے۔ اوئے۔ میں سمجھایا، میں ویکھدا رہنا۔ کاہدا نھیرے دا اے؟ میری مالکن اے، کوئی بشریٰ نہیں۔ آہو۔ او بھائی، بتیاں بند کر کے کمپیوٹر چلاندی۔ تے جو مرضی کرے، اسیں ادھا بل دینے آں۔ تے توں بتی بال کے کمپیوٹر چلا لیا کر۔ مینوں اونج لفظ نظر نہیں آندے۔ چل جا کے اپنا کم کر، میرے پہلے سر چ پیڑ ہو۔ ہور لے کے مینوں نہ بنا۔ وکھرا ای لگدا ماس ٹریا جا رہیا۔ میری بیگم تو میڈم صاحبہ۔ او یار جا۔ میری بیگم تو میڈم صاحبہ۔ او یار توں بھین میریا۔ اوہ ایتھوں چڑھی اوتھے اتر گیا۔ اللہ جانے کتھے گئی، اللہ ای خیر کرے۔ سمجھ نہیں آؤندی ایتھے کون کون آؤندا، کون کون جاندا۔ پر سانوں کی، اسیں اپنی بجلی نال عشق کرنے آں۔ بجلی کدی آ جاوے دھیان نال، اج کوئی وی نہیں ہیگا۔ یقین کرو، عشق کرنے، اوہدی خاطر تے میں ایتھے نوکری کیتی اے۔ ایہہ تے اللہ معافی دیوے، جیہڑے ہنے ڈانس کر کے گئے نیں نا، تہانوں کی دساں ایہناں دے حالات۔ یقین کرو، ایہہ تے غسل وی بڑے عجیب طریقے نال کردے نیں۔ انت خسرن، منت خسرن، خسرن میرا چھلا، سو گناہ میں کراں، معاف کرے میرا اللہ۔ گرو جی، میں پاک ہو گئی۔ استاد، السلام علیکم۔ وعلیکم السلام۔ بجلی، ماشاءاللہ تینوں یاد کیتا تے توں آ گئی ایں نا، کنی تھوڑی عمر اے تیری۔ ہاں، ویکھیا؟ ہاں جی، ماشاءاللہ۔ کی کر رہیا سی؟ میں کیہڑا تینوں یاد کر رہیا ہاں، تیرے عشق دے وچ پاگل ہویا ساں۔ بجلی اے، جے توں بجلی اے نا، تے میں تیرا کھمبا واں۔ راتی چار بندے تیرے تے چڑھے سن۔ تیرے نال عشق کرنے آندے، ساڈیاں ڈیاں ساڑ دتیاں توں۔ پیار کردے آں۔ میں کہیا بجلی اے، جس دن تینوں کوئی کم نہ ہوئے، کلی ہوویں، میں وی کلا ہوواں، ہاں۔ کسے دن ساڈا زیرو دا بلب وی بال دے۔ لکھ دی لعنت! ہاں؟ پنڈا اڈا تے بلب صرف زیرو دا۔ او بھائی سوہنا، یقین کرو، ہیگا 1000 پاور the ہی سی، ایہنے بال بال کے زیرو دا کر دتا۔ میں عشق کرتا ہوں آپ سے۔ عشق کرتا ہے، منہ تے تیرا چنڈاں کھان والا۔ تے تیرا کیہڑا پیزا ڈلیوری لئی اے؟ اوہ وی چنڈاں کھان والا۔ کی ہو گیا تینوں؟ اج توں مینوں چنڈاں مارن ڈئی ایں۔ عشق کردے آں۔ عشق کردا؟ ہاں۔ میرے عشق دی خاطر کی کر سکدا؟ تیرے عشق دی خاطر میں نا اسمان توں تارے توڑ کے لیا سکنا۔ سالے، تیرے رنگی شکل نوں کوئی امرود نہیں توڑن دیندا، تارے توڑ لیائے گا۔ امرود وچ تے تیرے دے وچ کوئی فرق نہیں، کیونکہ امرود چ وی کیڑا ہوندا اے۔ امرود چ وی کیڑا ہوندا۔ تیرے دل چ وی میرے عشق لئی کیڑا ہیگا۔ توں یعنی کہ میرے عشق نوں نہیں سمجھدی۔ توں جھوٹ بولدا۔ یعنی کہ میرے عشق چ ملاوٹ اے؟ ہاں۔ نو۔ یس۔ میرے عشق دے وچ مشکوک نہ ہو، او نہیں اج تک غلط نگاہ کیتی۔ تیری ہر ملاقات میں انج کیتی، جیویں موسیٰ نال خدا کیتی۔ نہیں فرق کیتا تیری پوجا وچ، نہیں خطریاں دی پرواہ کیتی۔ اک تینوں رب نہیں کہہ سکدا، باقی ہر اک رسم ادا کیتی۔ عشق کردے آں تیرے نال رانجھنے۔ عشق کرنے آں تیرے نال۔ کیوں تیرا منہ 5 منٹ اگے چلے جاندا اے؟ عشق دیاں گلاں۔ سالیا، ٹڈا جیہا توں ہیگا گا۔ ٹڈا جیہا کی مطلب؟ تیرے رنگا لبھدا وی نہیں۔ تینوں ہن یادگار کرے آئی لو you. ہاں۔ او شکر کر ایہہ وی لبھ گئے، اگوں دھنداں پینیاں، ایہہ وی نہیں لبھنے۔ تیرے تاں سوہنے سوہنے۔ سوہنے سوہنے کی مطلب؟ توں یادگار پھردی رہی ایں توں۔ آہو، میں جتھے وی جانی۔ عشق کردے آں، کی ہو گیا؟ عشق کر لیاں گے، عشق نہ کر توں۔ ہیں، کیوں؟ صفائیاں کریا کر، تیرا جیہڑا کم اے۔ لے صفائیاں کریا کر۔ صفائی کرنا میں۔ صفائی نہ کیتی ہووے، بندہ شرمندہ شرمندہ پھردا اے۔ صفائی کرنی چاہیدی اے۔ صفائی کرنی چاہیدی اے۔ ایہنوں پشاور والی سائیڈ تے لے جاؤ نا، دیہاڑی ایہدی وی اچھی لگ جائے گی۔ بڑی گل اے، جتھے سارا اجرا آپ کیک ہوندا گا۔ ہاں، جتھے چھوٹا مروائے، ہن مینوں وی بھیجیں گی اوتھے۔ اے نہ کر اوئے، ہالے تک پڑھنی اے توں، پچھے بستہ بنھیا اے۔ عورت ای کاہدی جیہڑی مکمل نہ ہووے۔ شہزادے تیرے نال ایویں ای شوخی۔ عشق کرتے ہیں۔ عشق کیا ہوتا ہے؟ عشق دا کسے نوں وی نہیں پتا ہیگا، کوئی عشق نہیں کردا کسے نال، سمجھ آئی نا؟ سچا عشق کرنا تیرے نال۔ اے عشق جنہاں نوں لگ جاندا، سک جاندے نیں وانگ کانڈیاں دے۔ کجھ سکدے سکدے سک جاندے، کجھ مر جاندے نال طعنیاں دے۔ او عشق دے بدھے نہیں چھٹدے، چھٹ جاندے نیں قیدی جیل خانیاں دے۔ چھٹ جاندے کی؟ ہاں جی۔ کی مطلب؟ پیار محبت کرتے آں۔ بجلی گئے! بجلی گئے! ایتھے کی کر رہی ایں؟ ہاسیاں کھیڈیاں۔ آ مینوں کد فیر کبھی، فیر کبھی۔ ایہدیاں چار نکلیاں نیں کیبل والیاں نال۔ ہن پنجویں وی نکلنی۔ لایا توں لایا، ساڈے کیہڑے کم آندی لایا۔ ایہہ پنجویں وی کڈھا کے نا گولڈن جوبلی منائے گا۔ لایا، ہن تے توں موٹر سائیکل تے آیا، بعد چ تیرے کول اوہ گڈی آئے نہیں یار۔ ایڈی وی میں کافر نہیں ہے۔ کی کرن ڈئی سیں ایتھے؟ میں جی۔ ایہہ ڈورے۔ فیر کریں۔ پوڑیاں والے آئے نیں تیری کڈھن۔ پٹ، پٹ، پٹ۔ ساڈے واری نہیں۔ اچھا۔ آ ویکھیں۔ فیر کریں۔ ایدھر وی۔ لو بئی، تسیں اکلے نہیں، ایدھر وی اک رن مرید آیا جے۔ ہیلو، خبردار ایہناں نوں کچھ کہیا تے۔ کیوں؟ شہزادے نیں۔ ایہناں دے ناں وی بہاراں نیں، مینوں وی پتا۔ ہاں۔ توں ایتھے کی کرن ڈئی ایں؟ چل اندر۔ اندر چل؟ کیوں اندر جاواں؟ جیہڑے کم سی میں کر دتے نیں، ہن میں جتھے مرضی پھراں۔ او کم تیرے۔ ایہنوں نہیں کچھ کہنا۔ کیوں؟ ایہہ میرا کاشی جوان ہو گیا اے۔ مبارک ہو تم کو یہ امی تمہاری، ہر تھیٹر پہ ناچے دعا ہے ہماری۔ ایہہ بڑی دور تک نچنا، ٹینشن نہ لے۔ ہلے اوہنے بڑا نچنا ای۔ اچھا، میری گل سنو، میری گل سنو، یا میری تنخواہ ودھاؤ یا مینوں نوکری توں کڈھ دیو۔ او تنخواہ وی ودھا دیاں گے، نوکری توں وی کڈھ دیاں گے تینوں۔ ایہہ لے۔ مینوں کیا بات ہے، ماشاءاللہ، بڑا صاحب۔ مینوں ایہہ دس، نوکرانی آں میں ایہناں دی۔ ایہہ دس، دھوبی توں کپڑے آئے نیں کہ نہیں؟ کپڑے؟ دھوبی کولوں آئے؟ ہاں، کپڑے نہیں، مطلب آئے نیں۔ آ گئے نیں نا، دھوبی کول میرے کپڑے گئے سی۔ ہاں۔ او ٹو پیس تیار کرنا ذرا میرا۔ ہیں؟ اوہ پانا میں۔ سالیا، ساری او کھلو جا، میری وی سمجھ آ گئی اوہناں نوں۔ سالیا، ساری زندگی لنڈا پایا، ٹو پیس۔ او لنڈے دی کام کیہنے سکھایا؟ 250 والی توں شرٹ پائی ہوئی، گلاں توں مارن ڈیا مرے۔ اتوں بڑے فخر نال کہہ رہیا ٹو پیس پاؤنا اے۔ پیمپر دا سب توں چھوٹا سائز لئیے نا، اوہ وی تینوں کھلا اے۔ ہاں۔ ایہہ اپنے محکمے دی آواز۔ ہاں جی، ساڈے اپنے خراب ہو گئے نیں، کسے نوں کی کہنا میں۔ ہاں جی۔ ہاں، آ ویکھے ای۔ میں کہنی آں، میں جتھے وی جم کے سٹیا نا، بولدا ضرور اے۔ توں کتے بہتا جم لیا۔ ساری زندگی رب دی قسم اے، پیو ای لبھدا رہے گا۔ چل اندر، اندر چل۔ اندر چل، اندر چل۔ جے اج تنخواہ نہ دتی تے میں لا کے رکھ دینا۔ ایڈا تھلا میرے کول ہووے، میں برف لا لواں۔ بہت اچھے۔ تیرے کول ہووے توں برف لا لویں۔ سوبا توں لوکاں کول منگدا پھریں۔ واہ۔ تیری بیگم نے چھٹی کیتی اے نا؟ آپ بیمار اے۔ اج میں وی چھٹی تے آں۔ کیوں؟ بس میری مرضی۔ باہر نہ نکلیں فیر۔ کیوں؟ تینوں فرشتہ سائیکل تے لبھن ڈیا اے؟ اوہنوں سائیکل کرائے تے توں دتی اے؟ چل اندر۔ پر شکیل 55۔ میں نہیں تینوں کہیا، اوہ مینوں سارے کہندے سن، کہندے شکیل، میں کہیا ہاں شکیل، اگوں نال کہندے 55۔ اوہ کہندے سن؟ نہیں، ہن کہن گے، ویکھیں۔ آہ ویکھ لے۔ مینوں پتا شکیل 55، میں کدی کہیا تہانوں؟ محلے دار تہانوں کہندے 55، 55، 55۔ میں نہیں کدی کہیا۔ اوہ کہندے نیں۔ ہاں۔ تے توں اینا کیوں کہن ڈیا؟ یار، میں نہیں کہن ڈیا بھائین، اوہ کہندے نیں 55۔ لڑنا پینا۔ او نہیں یار۔ نہیں لڑدے یار، اللہ معافی دیوے۔ میں تے چھری وی ماری تے اوہ ونگی ہو جانی، وچوں نکلنا کی؟ لوہے دا پنڈا اے نا۔ ویکھیں کتے آنڈا نہ دے دے۔ نہ یار، آنڈا نہیں، وچوں چوچے گندے نکلدے نیں اج کل۔ حالات نہیں ہیگے۔ اچھا جا۔ ککڑ کیہڑے ٹھیک نیں؟ ککڑ تیرے صحیح نیں۔ آ گیا 55 صاحب۔ ویہلا؟ ہاں جی، ویہلا ای بھائی۔ ہتھ دھو بئی۔ ہاں جی۔ آ جا۔ روٹی کھواواں تینوں۔ اچھا، میں کہیا چپیڑاں کھان نوں دل کرن ڈیا۔ نہیں، ہن موسم بدل گیا، میں نہیں کوئی ڈیگ چ پیندا، میں بھائی نوں ابال کے پینا۔ ابالیا دودھ ذرا نا طاقت والا ہوندا۔ ہاں جی۔ تمہاری تعریف۔ جی؟ آپ کی تعریف۔ آپ مجھے نہیں جانتی؟ نو۔ ایہدے گھر دے نہیں گھر دے۔ ہاں، آئے نیں، میرے سوہریاں دی سائیڈ وی آئی۔ ایہہ وی نہیں کردے، اوہ وی نہیں کردے۔ ہاں جی۔ کون ہو تم؟ جی، میں جو ہے ادھر میڈم ہے نا سدرہ۔ اچھا۔ میں ان کا انہوں ہوں۔ انہوں؟ یس۔ لنگور؟ او جا تیرا قصور چ تندور۔ کدھر آئی ایں توں، کون ایں؟ تمہیں سمجھ نہیں آتی میں کون ہوں؟ نہیں، مینوں نہیں سمجھ آؤندی۔ میں سدرہ کی دوست زیبا ہوں، بلاؤ سدرہ۔ اوئے! ہاں۔ ماشاءاللہ، تہاڈے والاں نوں اینی اگ لگی اے، تہاڈے تے جذباتاں دے ٹونسلز پاٹن والے ہونے۔ What do you mean you say, idiot? اوئے، میرے کہنے کا مقصد ہے، آپ ماشاءاللہ خوبصورت ہیں۔ Thank you. ہاں، ایہہ سرخی لائی جے بلھاں تے؟ یس۔ لگدا سموسے نوں چٹنی لگی۔ پینڈو پروڈکشن۔ او thank you, okay. آپ کی آنکھیں بھی بہت چنگی چنگی ہیں۔ چنگی۔ یعنی کہ اچھی ہیں۔ اوکے۔ اکھ تیری چ رحم کوئی نہیں، دل تیرے چ چین کوئی نہیں۔ واہ۔ اسلام آباد والے بلان تے نس نس جاویں، ہاں۔ وارا گجرانوالے بلان تے ٹائم کوئی نہیں۔ ادھر آ، تینوں میں وی ایہدا جواب داں۔ اکھ تیری وچ چین کوئی نہیں تے دل تیرے وچ رحم کوئی نہیں۔ اینا کہ توں مینوں کہنا، گھر تیرے بھین کوئی نہیں؟ اکھ میری چ چین اے، دل میرے چ رحم اے۔ او وارا گجرانوالے، موجاں کرو، اج توں میری بھین اے۔ من گیا نا پٹھان نوں فیر؟ میں تے من گیا، کدھرے توں نہ من جائیں۔ میرے کہنے کا مقصد، آپ خوبصورت ہیں۔ اوکے، شکریہ۔ کہاں سے تیار ہوتی ہیں آپ؟ میرا پارلر ہے اپنا۔ اچھا، اچھا، تو پارلر میں کیا کرتی ہیں آپ؟ Bridal ready. یعنی کہ دلہنیں تیار کرتی ہیں؟ یس۔ میرے ابا جی وی دلہے تیار کردے نیں۔ کیوں، ان کا بھی پارلر ہے؟ نہیں، اوہ حکیم نیں۔ بکواس نہیں کرو۔ ہاں جی، آئی کدھر ہیں آپ؟ سدرہ کو بلاؤ جلدی، بولو میں آفس سے آئی ہوں اس کے۔ آفس سے آئی ہیں؟ یس۔ اچھا، اچھا، میں کہیا پیزے ڈلیوری کردے نیں۔ سدرہ میڈم! سدرہ جی، ابھی ستی؟ ہاں، کی رولا پایا ای؟ آ گئی، آ گئی، آ گئی۔ او، زیبا تو۔ اینوں کی ہویا؟ سوزوکی چ ٹرالا وجیا۔ بکواس نہ کر۔ Thank you. کیسی ہو تم؟ تم اتنے دن سے آفس میں کیوں نہیں آئی سدرہ؟ یار، میری طبیعت نہیں ٹھیک تھی، اس لیے نہیں آ رہی، آرام کر رہی۔ اچھا، تمہارے لیے میں خوشخبری لے کے آئی ہوں۔ کون سی خوشخبری؟ ہاں۔ خوشخبری؟ ہاں۔ تہانوں کنی واری کہیا گھروں کلے باہر نہ جایا کرو۔ مطلب؟ خوشخبری۔ ہیں؟ میں گھر چ موجود ہاں تے فیر وی باہروں خوشخبری۔ اوئے۔ اوہدی تاں سن لین دے، اپنی ماری جا رہیا اے۔ ہاں۔ کی؟ چپ کر کے کھڑا ہو۔ میں تمہیں خوشخبری سناؤں گی، لیکن پہلے میرا دوست شیری میرے ساتھ ہے، اس کو بلا لوں؟ بلاؤ نا۔ شیری! شیری ناں اے میرا، تے پیار نال لوک مینوں شام کہندے نیں، تے ایہو جہی شام پاواں گا کہ دور دور تک روشنی ناں دی کوئی چیز نظر نہیں آئے گی، نہیں آئے گی، نہیں آئے گی۔ ابا جی ماردا کہ نہیں؟ اوئے، تینوں دسیا کہ شیری ناں اے میرا، شیری، شیری، شیری۔ میں پچھیا، تینوں کیوں دس رہے؟ شیری ناں اے میرا، تے پیار نال لوک مینوں شام کہندے نیں۔ امی دا ناں تے فیر صبح ہی ہونا اے۔ صبح۔ اوئے، تینوں دسیا کہ شیری ناں اے میرا، شیری، شیری، شیری۔ او میں شناختی کارڈ بناؤنا تیرا؟ تینوں کیوں سمجھ نہیں آندی؟ اوئے شیری ناں اے میرا، شیری۔ او شیری! ہاں۔ باہر کھڑی اے تیری امی دی کیلیاں دی ریڑھی۔ اے، تینوں کیوں نہیں سمجھ آ رہی؟ شیری ناں اے میرا۔ ہاں۔ پیار نال لوک مینوں شام کہندے نیں۔ ایہو جہی شام پاواں گا کہ دور دور تک روشنی ناں دی کوئی چیز نظر نہیں آئے گی۔ مڑ جا۔ میں چنگچی آں، مڑ جاواں؟ تینوں کیوں سمجھ نہیں آندی یار؟ کیوں سمجھ نہیں آندی؟ میرے اگے اکھ نیویں کر۔ کیوں؟ اکھ نیویں کر۔ کیوں، پھپھو نہاؤندا ای؟ اوئے، اینوں سمجھانا زیبا۔ کیوں نہیں اس ایڈیٹ کو سمجھاتی ہو تم؟ یار، میں اسے بڑا سمجھاتی ہوں، یہ جان کے کھچے مارتا ہے۔ Very good. Sidra. یہ میری دوست سدرہ۔ سدرہ۔ جی۔ ہیلو۔ Very good. لگدا کافی پڑھی اے۔ ہاں جی۔ پڑھی لکھی اے۔ لکھی گھٹ اے تے پڑھی بہتی اے۔ ہاں جی۔ جی، جی۔ Very good, کھچے مارتے۔ ہاں جی، کھچے۔ لے، تسی نہ پڑھے لکھے ہوندے۔ ہاں۔ میں ذلیل ہو گیا ساں۔ اچھا۔ میں جان کے کہیا۔ اچھا۔ میں کہیا زیبا۔ سدرہ، تمہارے لیے خوشخبری ہے۔ سناؤ نا۔ تمہاری آفس میں 10,000 پیمنٹ بڑھ چکی ہے۔ ہیں؟ ہاں۔ تہانوں پتہ ہی اے میرے کول اکو ہی پینٹ اے۔ تے توں دوجی لے کے آنی سی۔ او میں لے آواں گا اگلے۔ میری گل سن، سب دا منہ مٹھا کروا۔ او یار، خوشی دا موقع اے، منہ تے مٹھا ہونا چاہیدا اے۔ ضروری، ضروری۔ ہاں۔ ایہہ ماشاءاللہ جیہو جیہے تہاڈے منہ نیں نا، ہاں۔ میں لیاواں گا تہاڈے لئی برفی۔ اوکے۔ تے جیہو جیہا تہاڈا منہ اے نا، تہاڈے لئی لیاواں گا رس گلا۔ رس میں آپ کھاواں گا تے تہاڈے منہ چ دیاں گا گلا۔ اے! تینوں پہلے وی سمجھایا، تینوں پہلے وی سمجھایا کہ شیری ناں ای میرا، تے ایہو جہی شام پاواں گا کہ دور دور تک روشنی ناں دی کوئی چیز نظر نہیں آئے گی۔ جدوں میں تہاڈے گھر آواں گا نا، فیر لائٹاں بجھا دئیں ساریاں۔ اوئے، بکواس بند کر۔ ہاں۔ زیبا، میری بات سنو، 3 دن بعد میری سالگرہ، تم نے ضرور آنا۔ کیوں نہیں میرا جان، میں ضرور آئے گا، لازم۔ اگر تم نہ آئے تو میں کیک نہیں کاٹوں۔ نہیں میری جان، ہم لازم آئے گا، شیری بھی آئے گا۔ ہاں، ان کو ضرور لے کے آنا۔ ہاں، میں تیری سالگرہ تے ضرور آواں گا۔ ہاں۔ بھانڈے دھون والا وی چاہیدا۔ تینوں پہلے وی سمجھایا، تینوں کیوں نہیں سمجھ آندی؟ اور شیری ناں اے میرا تے پیار نال لوک مینوں شام کہندے نیں، تے ایہو جہی شام پاواں گا کہ دور دور تک روشنی ناں دی کوئی چیز نظر نہیں آئے گی، نہیں آئے گی۔ ہائے، چل زیبا چلیے۔ آنا نہ بھولنا۔ اوکے۔ ضرور آواں گے، تینوں ویکھ لواں گا میں چٹیا۔ ہاں۔ نہ ویکھ لے گا۔ بےعزتی کروا کے اپنی کمیٹی۔ میرے ٹوٹے آندے نیں نا، توں ویکھ لے گا۔ ایڈا توں اللہ دی خیر کرے، پتہ نہیں کتھوں آ گیا، نے کڑیاں لاؤن لگ پیا۔ چلو، ساڈی میڈم دی سالگرہ تے مال آن گے، جان گے، رونقاں لگن گیاں، بوتلاں چلن گیاں، کھاپے شاپے ہون گے۔ اللہ اللہ، خیر صلا، ایڈی کی گل ہیگی۔ لو جی، ہن سانوں انتظار ہے جی۔ ودھ گیا، کرایہ ودھ گیا بھاجی، کرایہ ودھ گیا۔ ہویا کی بھائی؟ سال ہو گیا نا، کرایہ ودھ گیا تہاڈا۔ تے ودھ گیا تے میڈم نوں کہو، مینوں کیوں دسن ڈئے جے؟ توں میڈم دا منڈا ایں، توں نہیں کہہ سکدا؟ او منڈا نہیں اوئے۔ ہور؟ نوکر آں میں اوہناں دا۔ کیہڑا نوکر؟ ہاں جی، میں اوہناں نوں مالک رکھیا اے۔ 20,000 دیتے ہیں وہ میں ان کو۔ تسی اوہناں نوں کہو گے تے مینوں کرایہ ملے گا۔ ہاں جی، ہاں جی۔ ہاں۔ میرے کہن دا مقصد اوہناں نوں میں کہہ دیاں گا، تہانوں دسیا، بیمار نیں، ستے نیں۔ اودوں دے ستے۔ کیوں ستے رہندے؟ جس طرح اوہناں نوں پتہ کرو، فوت تاں نہیں ہو گئے؟ او نہیں یار، اوہ وچاری بیمار اے۔ جس طرح غریب دے نصیب سوندے نیں، اونج ستی۔ اوئے ہوئے۔ جس طرح مریض دے ہتھ پیر سوندے نیں نا، اس طرح ستی۔ یعنی کہ فوت نہیں ہوئے؟ نہیں، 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 ہن تہانوں کرایہ مل جائے گا۔ ٹھیک اے، کرایہ ودھ گیا اے۔ ہاں۔ تے میں اگلے مہینے آ کے نا 50,000 روپے کرایہ لے لاں گا۔ 50,000؟ جی سر۔ ماشاءاللہ۔ اللہ خیر کرے، میں کہہ دیاں گا، بلا لواں میں، میری کاہدی ٹینشن ہیگی اے۔ تے be B G. Thank you, thank you, thank. اوہ ایڈا سوہنا گھر۔ اللہ۔ ویرا توں؟ بچا لے۔ آندے ویرا، میرے منہ تے ڈولی بنی اے ویرا۔ ہائے تے ہور میں تینوں کی کہواں، ڈوریمون دیا سالیا؟ امن نال بہہ، میں تینوں دساں۔ ایہہ انگل میرے ول نہ کریں، میں انگل بھن کے نا تے تیریاں ناساں چ دے دینی ہوں۔ اچھا جی۔ تے تینوں پتہ نہیں میں ناساں کیہدا ناں رکھیا ای فیر۔ ہیں؟ مینوں ڈوریمون کہندے ای اے۔ ہاں۔ انڈیا دی نا کترینا کیف۔ آہو۔ توں اوہدی جگہ تے آئی ہن۔ کون؟ رضیہ نعش۔ مینوں کہہ رہیا؟ ہاں، تینوں کیہا۔ وے کسے اونتری ماں دیا بچیا، وے کسے بھجدی گھوڑی دیا بچیا، وے کسے سست خسری دیا بچیا، وے بے موسم بچے جمن والی ماں دیا بچیا، اوئے کڑا بازی لا کے کھیرا پٹن والی ماں دیا بچیا۔ باہر آ۔ باجی۔ ہاں۔ جلوس لنگھ گیا؟ جلوس کڈھاں گی میں تے تیری بھین دا۔ اوئے میری گل سن، ہاں۔ توں آندے مینوں ویرا کہیا تے میں ایکسپٹ کر لیا۔ میرے گھر آئی، کون اے توں؟ میں کملی۔ ہیں؟ کملی۔ ٹھیک اے، تیرا ناں کملی، آئی کتھوں اے؟ ہائے، جتھوں سارے آندے نیں۔ میرا کوئی وکھرا راہ اے آن دا؟ نہیں، کیہڑی جگہ توں آئی اے؟ اچھا، میں پنڈوں آئی آں۔ اچھا، پنڈوں کد لئی آئی اے؟ میں ویاہ دے سلسلے چ آئی آں۔ میں نا فیس بک تے چار پنج شہری سہیلیاں بنائیاں نیں۔ اچھا۔ ہاں، ممی ڈیڈی کڑیاں نہیں ہوندیاں؟ ہاں۔ اوہ جیہڑا نہ پتہ لگدا اے کڑی اے، نہ پتہ لگدا اے خسرا اے۔ اچھا۔ اوہ تیری بھین والا حساب۔ ہیگی اے، میں ویکھی اے۔ شکر اے تیری اکھاں ہیگیاں، توں سارا کجھ ویکھنی ایں۔ ہاں، میں ہور میں نہیں آں۔ ہاں، تے نا میں سہیلی بنائی ایتھے سدرہ تے میں اوتھوں ہی بنائی اے فیس بک توں۔ اچھا، سدرہ تیری سہیلی۔ ہاں، تے میں کہیا میں نا شہر جا کے نا، میرا ابا نا بڑے دکھی ہوئے گا، نسی نا تاں۔ کیوں؟ میرا ابا نا میرا ویاہ کرانا چاہندا میرے کزن بھولے دے نال۔ تے کی ہویا؟ نہیں، میں نہیں کرنا بھولے نال ویاہ۔ کیوں؟ میں تے کسے شہری جیہے منڈے نال ویاہ کرنا ای۔ او نہیں، اوہنے کیوں نہیں کرنا؟ اوہ نہیں، اوہ پینڈو جیہا ہیگا، میں نہیں کرنا، اوہ مینوں چنگا وی نہیں لگدا۔ او جے توں مینوں ویر کہیا نا، میں تینوں کہندا کہ اوہدے نال ویاہ کر لے۔ ایہہ شہر دے لوکاں دا نہیں پتہ چلدا، نفسو نفسی پئی اے۔ اوتھے اک دی دھی سب دی دھی، اک دی عزت سب دی عزت۔ ایتھے کوئی پتہ نہیں چلن ڈیا۔ کمرس کنٹینر لگے پئے نیں ہر پاسے، ہن نہیں راہ لبھدے پئے۔ نہیں، جتھوں لکھاں دے لبھنے ہون، اوتھوں اسیں کنٹینر تے پار کر کے وی آ جانے آں۔ ایہہ نہیں؟ او تے توں پنڈ ہی ویاہ کر لے۔ نہیں، میں نہیں کرنا۔ توں انج کرے نا تے میں کسے ہور سہیلی ول ٹر جاؤں گی۔ او نا، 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 تے توں مینوں ویر، ایہہ کی او؟ یار، ایہہ اٹیچی کیس ای۔ ایہہ تیرا اٹیچی کیس اے؟ میں کہیا شاید آپریشن کرایا سی تے رسولی نکلی اے۔ رسولی نکلے تیری، رسولی نکلے تیری ماں دی، رسولی نکلے تیری بھین دی۔ میری رسولی کڈھان ڈیا توں، ایتھے مرن جوگا نہ ہووے تے۔ لڑنی بار بار۔ توں ایہو جیہیاں گلاں کیوں کرنا پیا؟ ایتھے یعنی کہ شہری بابو نال ویاہ کرنا توں؟ میں نا شہری منڈے نال ویاہ کرنا، جیہڑا انج نہیں کسیاں پینٹاں پا پا کے۔ اچھا۔ اوہناں نال میں۔ توں بڑی چلاک لگدی۔ ہن آیا کاہدی کھپ اے؟ اچھا، پنڈوں بھین بلائی۔ سلام لالا۔ کی؟ سلام لالا۔ وعلیکم السلام۔ میں کہیا خبرے اودھر والا کن خراب۔ نہیں، اودھر دا وی ٹھیک اے۔ تے فیر کیہڑی بھین ایتھے مینوں دے رہے گٹر چ پھرن والی اے سوٹیے؟ لے جاؤ اپنی ہودی تے کھولو۔ میں ہودی تیرے نا میں روز ماراں گی، توں جاندا نہیں۔ ویرا، اینوں قابو کر لے۔ اوئے۔ تینوں میرا پتہ نہیں اجے۔ کون اے؟ میں کملی۔ ہاں؟ ہاں۔ لگ رہی اے۔ کی مطلب؟ میرا ناں اے۔ اچھا، تیرا ناں اے کملی۔ ہاں۔ صحیح رکھیا تیرے ماں پیو نے۔ ہاں، تے میں نا ویرا ایتھے نا ویاہ واسطے آئی آں، میں کہیا۔ سوری، میرے کول ٹائم نہیں ہیگا۔ ہائے، تیرے نال کنے کرنا اے؟ تے میں وی نہیں نا کرنا۔ ہائے، بارش وچ ایہو جیہے گھنڈوئے نکلدے نیں۔ ہاں، اک واری بارش وچ نا انج کر کے نکلیا، ہاں۔ اگوں نا سپ نکلیا۔ سپ نے اینوں ویکھیا، ایہنے سپ نوں ویکھیا۔ اچھا۔ تے سپ نا کہندا، ہائے، میں مر گیا سپ۔ سپ مر گیا۔ ایہو جیہے گھنڈوئے نا تسی کنڈی چ لا کے مچھی پھڑدے جے۔ ہائے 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 ہائے۔ میرے نال گلاں نہ بہتیاں کریا کر، مینوں بس نا کوئی رشتہ وکھاؤ کوئی۔ رشتہ تیرے واسطے نہیں، تیرے واسطے ویکھیا میں۔ میرے واسطے وی؟ ہاں۔ اوہ کیہڑا؟ منڈا ویلڈنگ دا کم کردا ای۔ آہو، بشریٰ تے کیبل والا لے گیا۔ ہائے، تے اوہ کیہڑا مہک ملک کھلوتا؟ ہاں۔ ہائے ہائے، اوہ تے بھرا اے، ویر اے۔ ویر آں اسی آپس چ۔ ایتھے شہر کی لینا، ویاہ کرانا ای؟ یار، ویاہ کرانا میں نا، کوئی اچھا جیہا رشتہ تہاڈی نظر وچ ہووے تے۔ شہر چ ویاہ نہ کرائیں۔ کیوں؟ ایتھے وفاواں نہیں لبھدیاں۔ ہائے ویرا، کی ہو گیا ہن؟ تیری بھین نال حادثہ ہو گیا تے ہن ساریاں نال ہوئے گا؟ دسو بھلا۔ ایہہ علاقہ غیر بیٹھا۔ ہیں؟ نہیں، ہن تے باقی تے چنگے ہی ہون گے نا۔ ہاں۔ سارے تے اکو ورگے نہیں نا ہوندے۔ کیوں نہیں ہوندے؟ توں نہیں، توں کسے ہور نال ویاہ کے ویکھ لے بھلا۔ چلو، ویاہ کے ویکھ لینے ہور کسے نال۔ ہاں، ڈن، ڈن۔ کیہدے نال کرانا ای؟ یار، میں نا ہن اجے تے لبھیا ہی نہیں۔ ہالے نہیں لبھیا؟ میں ایسے واسطے۔ ایہدا مطلب چانس لگ سکدا کسے دا وی۔ ہاں، ہاں جی۔ جے چنگا لگ جائے گا نا، فیر میں کر لاں گی۔ ایہہ دنیا بھلی سو بھلی، چیک کر لے کوئی۔ اچھا چلو، انج کرو، تسی بھین بھرا کھیڈو، میری واری آئے تے بلا لینا۔ توں سدرہ نوں کہہ دے نا کہ تیری سہیلی آئی اے، باہر آ۔ کملیے، ہاں؟ میں واقعی صحیح کہہ رہیا، شہر چ ویاہ نہ کرائیں۔ کیوں؟ اوتھے پنڈ ہی کرا، چنگا ہوندا پنڈ دا ماحول۔ اوتھے ملنسار لوکی نیں، ایتھے تے ہمسائے نوں ہمسائے دا نہیں پتہ کون رہندا۔ ہائے، تے میں کی کرنے ہمسائے؟ میں تے اوہدے منڈے نال ہی ویاہ کرنا اے نا۔ بھائی جی۔ جی بھا جی۔ میں لنگھ آواں؟ ہاں جی، لنگھ آؤ۔ فیر نہ کہنا لنگھ ہی گیا۔ او کون اے بھا جی؟ آ گئے جناب، آ گئے جناب، آ گئے۔ السلام علیکم۔ او وعلیکم۔ کیا حال چال بھائی جی، ٹھیک ٹھاک او؟ جی، ٹھیک ٹھاک۔ سناؤ، کیسی اے طبیعت؟ A1۔ جناب، گورمے بیکری توں آیا۔ اچھا، تسی؟ ہاں جی۔ خیر نال؟ اوتھوں تہاڈا فون گیا سی، کیک دا آرڈر۔ ہاں، کیک دا آرڈر۔ اوکے۔ کیہڑے کیہڑے کیک بناندے تسی؟ ہر قسم دا کیک بنا لئی دا جناب۔ کیہڑے کیہڑے؟ کوئی فلیور دسو۔ پائن ایپل۔ ہاں جی۔ فل کریم۔ جی۔ چاکلیٹ۔ اچھا جی۔ بنانا۔ اوکے۔ کیہڑا بنانا اے؟ تسی چاکلیٹ جیہڑا نا، اوہ تسی 5 پاؤنڈ دا بنانا۔ ایڈی دوروں میں آیا، کیک صرف 5 پاؤنڈ دا۔ سلام لالا۔ میرے منہ تے ڈولی بنی؟ نہیں۔ آندے بھین دی بوٹیک پے گئی۔ اگے مینوں وی پئی۔ نہیں، نہیں۔ کہندی رہندی اے۔ توں تاں مشہور اے بندے چ، دانیال بھیناں والا۔ ایہہ کیہڑی گل اے؟ محلے چ تے مینوں پپو کہندے۔ ہیں؟ اوہ تاں پپو سا۔ لالا، ہاں جی۔ کیسے ہو، ٹھیک ہو؟ لا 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 لا۔ چھڈ دیو، تسی کیہڑا پشور کھلوتے ہو؟ چھڈ دے۔ کچھ نہیں ڈگدا ایتھوں تیرا۔ نہیں، پہلے وی ڈگا سی، توں چک کے لے گئی سی۔ تیرا کوئی پتہ لگدا اے؟ ہاں، میں تے کئی سالاں توں چکن ڈئی۔ ہاں، لازم لا کے سوئی۔ میں تے الحمرا توں چکن ڈئی آں تہانوں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں، یار۔ چکے نہیں جاندے۔ ہاں جی۔ ٹھیک اے، پہلے میرا وی آپریٹ ہویا سی۔ چھڈ دے، اوتھے کی ہیگا، کی لکا رہے او؟ ایزی کھلوو۔ کی ہو گیا تہانوں؟ قسمے ایسے چیسے بچے نا۔ ہاں۔ ساڈا ابا پتہ نہیں کی کردا اے، کمرے چ بلا لیندا ایہناں نوں۔ ہاں۔ تے بلا کے نا نا، ہاں۔ خبرے اوہناں نوں کی کہندے، وچارے روندے دھوندے میرے کول آ کے کہندے نیں، "کملیے، ہاں۔ نی کملیے، تیرا پیو پتا نہیں، چلو پیسے نہ دیوے، ساڈی شلوار تے دیوے۔" مینوں بڑا دکھ لگدا اے۔ میں جس ویلے وی ایسے کسے بچے نوں ویکھدی آں، مینوں اوہ بچے یاد آ۔ اوہو۔ اوہو، ہن پتا لگا توں کیہڑے کیک بنانا۔ ہائے، پریشانی تے ایس گل دی کہ بھئی ہن کیک آپ آ کے کہن گے بھئی کیک the order دیوو۔ تینوں کنے کہیا رنگ چٹا کرا، ہیں؟ ایڈا چٹا منڈا نہیں ہونا چاہیدا۔ اج کل جیہڑے چٹے ہوندے نیں، خبرے کی ہوندا اے، وچوں خسرے بن جاندے نیں، جھاڑیاں لان لگ پیندے نیں۔ قسمے، توں میرے نال چلیا کر۔ قسمے، میں تینوں نہر تے کھلاراں۔ نہ بھائی نہ، میرے کول رستہ اکو ہی اے۔ ہائے۔ میں نہیں تیرے نال جا سکدا۔ نہیں تے توں چل نا، صدقے جاواں قسمے۔ توں صدقے نہ جا، توں ڈسکے جا تے اکھاں بنوا۔ اکھاں بنوا۔ مشورہ اک کہندے نیں غربت اے، ہن دور وی نہیں کرنی۔ چل کر لے، من لے یار۔ بہت اچھی، تیری من کے ڈیرے باہر کڈھا لے۔ ایسا کھوتی دا بچہ اے۔ اچھا، کچھ آندا تہانوں؟ ہاں جی۔ آندا؟ اج مینوں الٹی آندی اے، کر کے وکھاواں؟ رہن دے، چکڑیاں پین گیاں۔ شوخی ہوئی پتہ۔ ویسے اج تسی سوہنے لگ رہے ہو۔ اچھا جی۔ بھرا نہ نا ہوندا۔ کدی کتھوں آیا اینا، کتھوں آیا توں؟ دیہاڑی دیہاڑی کر کے، دیہاڑی۔ ویاہ کرا لا، میرے نال ویاہ کرا لا۔ ہیں جی؟ ہاں۔ کرا لا۔ کرا لا۔ تے کتھے کرانا ویاہ؟ ہائے ہائے۔ میرے نال۔ ایتھے ہی کراواں گے۔ اچھا جی۔ ہاں، ہور میں یار، تیرے نال ویاہ نہیں کرا سکدی نا۔ وجہ؟ یار، میں اصل وچ پنڈوں وی نا، پینڈو منڈے چھڈ کے آئی آں، مینوں شہری منڈا چاہیدا اے، ممی ڈیڈی جیہا ہووے۔ ممی ڈیڈی منڈیاں نال ویاہ کران ڈئی۔ کیوں؟ اوہناں سہاگ راتاں دی وعدے کرنا۔ آج پہلی مرتبہ ایسا ہوا ہے۔ وہ کنفیوز ہو گیا نا، کوئی بات نہیں۔ کر ہاں کسے پینڈو نال ویاہ۔ فیر؟ ماشاءاللہ ویکھ ڈھیڈی کتھے آیا۔ ہیں جی؟ کالیا نا۔ اوہنے ڈھڈ تے بٹھا کے کہنا، "یلا۔" اچھا، مینوں بڑا غصہ یار۔ ماریاں ماریاں کنیاں پئیاں تے نومی دی چھٹی۔ یار، مینوں بڑا غصہ چڑھدا اس کول۔ کاہدا؟ قسمے ہر گل جا کے بھرا نوں کہندیاں نیں کہ اج یلا ہویا، اج ولا ہویا۔ مینوں بڑا نہیں دسنا چاہیدا بھراواں نوں، میں نہیں دساں گی تینوں۔ تیری جیہڑی کڑی آ نا، کماداں چ وڑ کے گنا پٹدی آ اپنی مرضی دا۔ ہے نا؟ مڑ کے رولا پا دیندی آ، ہائے ہائے، چودھری دا منڈا سی۔ کوئی نہیں۔ ایہو جیہاں کڑیاں اپنے ویاہ تے روئی جاندیاں۔ آہ پچھو نا تیرا ویاہ کیوں روندی؟ لے، 25 سالاں بعد ویاہ تے لاڑا اکو ہی۔ میں تے لافا ماراں گی، میں تے منڈے نال آپ لبھن آئی آں اوہنوں ایتھے۔ اچھا جی۔ ہاں جی۔ تہاڈے تے اک ماہیا سناواں؟ واہ واہ۔ ہائے، قسمے مینوں ماہیے بڑے پسند نیں۔ جی، جی۔ ماہیا سناواں؟ جی۔ کیا بات ہے۔ ماہیا۔ ہیلو۔ ہاں جی۔ کی کہہ رہے ہو؟ پنجابی چ ماہیا ہی کہندے نیں۔ ٹھیک ہے۔ ہاں، ماہیا سنا۔ ٹھیک ہے جی، ماہیا۔ یار، اوہدی اپنی مرضی اے، بھاویں اوہ اوتھے ماہیا تے تسی ایتھے ماہیا۔ تسی فیر سینٹر چ ماہیا ہو۔ آ کے لوکاں دی برقعی برقعی حصے آوے۔ ایہہ صحیح اے، ماہیا اپنا اپنا ماہیا، جتھے مرضی ماہیا۔ ماہیا اپنا اپنا جی۔ ہاں۔ سناؤ جی۔ سناؤ۔ لما گنا نی کمادے دا، نی لما گنا ای کمادے دا۔ اوئے اوئے، مجھے پٹھی۔ لما گنا نی کمادے دا، نی لما گنا ای کمادے دا، لما گنا ای کمادے دا۔ یار، ایہدے اگے وی کوئی سنا نا۔ میں تینوں ایہو دسنا، لما گنا ای کمادے۔ آیا، آ جیو بیکری والیا۔ اوہنے گنا کی لما کیتا یار۔ نہیں، کھچ کے کیتا ای۔ آہو۔ نہیں، اسی جواب دیاں گے۔ توں اگوں بدتمیز ایں، جواب دینی۔ تے پچھوں آ کے دے دیاں گے۔ اچھا۔ پچھوں نہیں دئی دا، سارے اکو جیہے آ۔ اچھا، ایتھے پیار دی چس کوئی نہ بھئی، ایتھے پیار دی چس کوئی نہ، تیرے دس جی توں فکر نہ کر، اندر پیپے پڑے۔ آ جیو، آ جیو بیکری والیا۔ اوہ کیہدے ول ایں توں؟ میں دوواں ول آں، ریلو کٹا میں۔ ہاں جی، ایہہ دوواں پاسے واری دیندا اے۔ ہائے، کدے ایہو جیہا ہو گیا۔ بچے جمدے ای روندے۔ بھائی صاحب، ذرا غور کرنا۔ ماشاءاللہ۔ غور ای کرن آئے نیں۔ ہاں جی۔ ہاں جی، عینکاں لا لو، عینکاں۔ بہتی غور ہوئے گی۔ بچے جمدے ای روندے نیں بھئی، بچے جمدے ای روندے نیں۔ آہا۔ تیرے پیپیاں نوں میں کی کراں، تیرے پیپے وی چاندے نیں۔ چک، چک، چک۔ اج 2 ہفتے گئے آ۔ جواب دیو۔ بھائی صاحب، غور کرنا ذرا۔ آٹا رل کے گن لاں گے نی، آٹا رل کے گن لاں گے۔ جتھوں پیپے چوندے نیں، اوتھے انگلاں تن لاں گے۔ آ جیو، آ جیو، آ بیکری والا، واہ واہ۔ جواب دیاں گی میں، بیکری والا کی؟ او ریلو کٹا، جو مرضی کرے، تینوں کی؟ ہاں، ٹھیک اے۔ دوواں پاسے واری دیندا۔ یار، چھڈ دے اس یار، ایہہ کم نہیں کرنا چاہیدا مینوں۔ توں منہ چ پا لئی۔ چلو، بہار بدل چھائے، منجی اندر کر لے۔ باہر ای رہن دے، گلی منجی تے زیادہ مزہ آندا۔ اچھا۔ ہاں، میں تینوں کجھ کہنا نہیں چاہندا۔ ٹھیک اے، ٹھیک اے۔ ساڈے ول بیٹھی، اوہدے تے آ جاؤ۔ یار، ماہیا سنا دے توں اوتھے، ماہیا نا۔ سنا دے کتے۔ ہیں؟ ہاں، بہار بدل چھائے ہوئے نیں جی، بہار بدل چھائے ہوئے نیں۔ آہا ہا۔ فٹے منہ ایہناں پیپیاں دا جیہڑے انگلاں تے لائے۔ چک، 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 چک۔ او تینوں سارے ماہیے یاد نیں، دو بچیاں پا کے اپنا کوٹھا ای کھول لیا۔ فون نہیں بولدا۔ آٹا رل کے۔ بہار بدل چھائے ہوئے نیں جی، بہار بدل چھائے ہوئے نیں۔ میرے نال ویاہ کر لے، اج جان جی وی آئے ہوئے نیں۔ ہاں، بہار بدل چھائے ہوئے نیں وی، بہار بدل چھائے ہوئے نیں۔ جانجی جونجی ایہہ وی کوئی نہیں، ایہہ وی ایسے کمے آئے ہوئے۔ سارے ٹھرکے۔ بہار بدل چھائے ہوئے نیں جی، بہار بدل چھائے ہوئے نیں۔ توں تے انج کہہ میں جیویں سارے ازمائے ہوئے۔ ہن نہیں کہندا۔ او نہیں۔ کر نا۔ ریلو کٹیا۔ ہاں، او جیو بیکری والیا جیو، کہاں گا؟ یار، میں کجھ کہنا، دوواں پاسے واری دیندا۔ او توں اس گل نوں چھڈدا نہیں اے۔ میں دسیا اوہنوں۔ توں چھڈنا؟ 500، 600 توں چھڈنا۔ واری توں دینا اے۔ بہرحال تہاڈیاں تاڑیاں دسن گیاں وی کناں تے وجی اے کہ نہیں اے بیکری والے دے۔ کوئی سونے دا کلاک ہووے جی، کوئی سونے دا کلاک ہووے، سانوں جگتاں لان والیا تیری بھیناں نوں طلاق ہووے۔ اے لو، کھڑو۔ او کتھے گیا؟ او نکل گیا۔ میں کہیا اج بڑا خوش اے، بشریٰ واپس آ گئی۔ ایہو ای سمجھ۔ اچھا، میرے کہن دا مقصد اے کملی جی، جی۔ میڈم کہندے نیں اندر آ جاؤ، اوہناں دی طبیعت نہیں صحیح۔ مینوں ایہہ سمجھ نہیں آندی یار، فون تے وی کہندی سی میری طبیعت نہیں صحیح تے اندر ای رہندی سی، تے ہن وی ایہہ کاہدا اندر رہندی؟ ایہہ اندر ای رہندی۔ تے طبیعت کاہدی خراب اے؟ بزنس ایہو جیہا۔ اچھا۔ نہیں، نہیں، نہیں۔ اکاؤنٹنگ کردی رہندی کمپیوٹر تے بہہ کے۔ اچھا، ٹھیک اے۔ کنے آئے، کنے گئے ہیں۔ میرے واسطے کوئی رشتہ لبھ دیو۔ تہاڈے واسطے میں تسی وی بچیاں آلیو، جمیاں آلیو، ویسے تے تہاڈیاں دہیں لین جان تے واپس نہیں آندیاں۔ تسی میرے واسطے لبھو۔ نہیں، نہیں، اک دہیں لین گئی سی، ہن ڈرامیاں چ کم کردی۔ کی ناں اے اوہدا؟ ہما علی۔ دیکھیا نا بات؟ جگہ دیکھ رہی اے۔ کہندی سی ایدھر نوں ای آؤنا، اگوں اللہ وارث، ایتھے کی بننا۔ بندو آ گئے ایتھے۔ امی وی ایتھے آئی اے۔ ایتھے آئی ہوئی اے۔ کدوں مینوں چھڈ کے آ گئی، اوہ کہندی توں بڑا خلاف منڈا ہیگا۔ تبلیے! او کون آیا اے؟ او توں کون اے اوئے، بیوہ عورتاں دے پیسے کھان والیا؟ تے توں والدہ نوں ٹائٹ قمیض پوا، میں کڈھاں ای نا۔ چل توں دفع ہو۔ انھی بدتمیزی، کون اے توں؟ میں؟ ہاں۔ بھولا۔ بھولا تے ہے، توں کون اے؟ میں بھولا۔ کتھوں آیا؟ جتھوں سارے آندے ایدھروں۔ اوہ کہندا سی ایدھروں چل جا۔ میں کہیا نہیں، میں ایدھروں آنا ای۔ او کیہڑی جگہ توں آیا؟ جگہ؟ جگہ دس۔ پاگل اے توں؟ کی مطلب تیرا؟ میں ایڈا وی نہیں بھولا۔ ہاں۔ جگہ دس، پھڑواؤنا ای مینوں۔ اوئے یار، جتھے توں جمیا پلیا۔ ہاں، او پاگل اے۔ ہاں۔ جمیا تینوں کی، توں نہیں جمیا؟ اوئے، اوہ علاقے دا ناں دس۔ علاقہ؟ محلہ۔ محلہ، محلہ تیرا ہوئے گا ہیرا منڈی۔ ساڈا تے نہیں محلہ، ساڈا پنڈ اے۔ اوئے میری گل سن، تیری قوم کی اے؟ ww.com۔ بھولا یار۔ اوئے بھولا توں ٹھیک اے۔ میرے کہن دا مطلب کم کی کرنا اے؟ کم میں بھلے کردا ای یار، توں جو مرضی کرا لے۔ تیرا اپنا کوئی سٹائل ہے؟ کی مطلب؟ میں تے کرنا ای اے۔ میں تے بھولا یار۔ آ یار، کم کوئی نہیں کردا توں؟ کردا ای۔ کی؟ میں اوتھے پنڈ پٹھے پاؤندا ای۔ اچھا۔ ککڑیاں دے آنڈے چکدا ای۔ اچھا۔ تیرے ورگے منڈیاں نوں اوتھے جا کے، کیونکہ میں تے بھولا یار۔ میری تملی آئی ہوئی ایتھے۔ اوئے، کتھوں آیا؟ پنڈوں؟ پنڈوں۔ ایتھے کدے لئی آیا؟ میری تملی۔ چل ایتھوں کملی، اپنا منہ ویکھ، کملی مگر آ گیا توں۔ کی مینوں ٹیو؟ میں چولا آیا۔ نکل ایتھوں۔ ہلا پینڈوؤ! کی پینڈو؟ آ کھرلیاں چ وڑ کے سون والیو۔ ہلا پینڈوؤ! مجھ دیاں پوچھل پھڑ کے چھپڑ پار کرن والیو۔ ہلا پینڈوؤ! آ گونگلو کھا کے سیب دا مزہ لین والیو۔ لیا۔ ہلا شہریو، بڈھی نال بندہ ویکھ کے کمپرومائز کرن والیو۔ ہلا۔ جی، ایڈی وڈی شہریو۔ ایک ہی وڈی ہے۔ آ جا لے۔ کی ہے؟ ایتھے کدے لئی آیا میں؟ میری تملی۔ آ کملی تیرے نال نہیں ویاہ کرنا چاہندی۔ ایویں نہیں۔ آ مینوں جا کے دس، سچا عاشق آ گیا تیرا بھولا۔ کاہدا سچا عاشق کی؟ بھولا سجن۔ بھولا سجن، کاہدا سجن توں؟ بلا اوہنوں، تملی نوں۔ وے بھولیا، توں ایتھے کی کرن آیا ایں؟ تملیے۔ ہاں؟ تملیے، میں تینوں لین واسطے آیا۔ میں اینی مشکلاں نال ایتھے آئی آں تے لین واسطے آیا؟ اینی مشکلاں نال کیوں آئی یار؟ پیدل آئی آں نا۔ پیدل کیوں آئی ایں توں؟ بس تے آنا سی۔ پیسے نہیں سن میرے کول۔ لے، پیسے نہیں کہ پورا لاہور لٹ کے کھا گیا جے تیرے کول پیسے نہیں۔ بکواس کر رہے ہیں۔ میں کدوں کردے بکواس؟ توں اج تک کوئی 1 روپیہ تے مینوں دتا ای؟ ہاں، نکے ہوندے توں میرے کول اوہ نہیں سی لے کے چوپ دی اپنا۔ ہاں، شکر ہے جے میں کہن لگا سی پینڈو کہندے چوپا۔ لالی پاپ ہو گئی شہر چ۔ بکواس نہ کریا کر، کدے کوئی شے لے کے دتی ہو؟ ہاں۔ روندا پیا کرن نوں، دفع ہوئی ایتھوں۔ میں تے کرنا کسے شہری جیہے منڈے نال ویاہ، تے توں نا میرے ویاہ تے کرسیاں لاہیاں۔ ہاں، میں تیرے ویاہ تے کرسیاں لاواں گا تے دریاں وچھاواں گا، تہاڈے کول کڑھاواں گا۔ یار، میں تیرے نال کرنا، توں اوہدے نال ویاہ کیوں کرنا یار؟ تے میں تیرے نال کیوں کراں؟ کی کیتا ای توں؟ یاد کر، بچپن توں لے کے ہن تک، بچپن چ تیری میری منگنی ہوئی سی۔ ہاں۔ میں بچپن ہی تیرے کول منگ رہیا۔ میری منگنی، میری منگنی واپس کر۔ ایڈی ترسائی مینوں، میری منگنی واپس کر۔ تے مرنیا، میں تیرے نال ویاہ ہی نہیں کرنا تے کاہدی مندری شندری؟ ویاہ کرنا سی، نکے ہوندے توں مینوں اپنی ماں کول وی مار پواندی سی۔ چنگا کیتا ہے۔ تے امی، گنجا مینوں ڈنگ پچھے کھڑ کے میری کچھی لاہندا ہے۔ بچپن کو پتہ لگدا یار کی ہوندا تے میں تے بھولا ہے یار۔ کڈا توں بے غیرت ہے۔ ہائے۔ مینوں تے ایہہ گل یاد وی نہیں سی، توں یاد کرائی او مینوں۔ ہن تے میں کدے وی نہ تیرے نال ویاہ کراں۔ کمینہ نہ ہووے تے۔ یاد۔ مینوں وی یاد ہے تیریاں گلاں۔ کی تینوں یاد ای؟ بھراوا، جدوں نا اسی ایہہ میرا چھالا ہے۔ ایہدا سوہنا چھالا تے گھر والا کر داں گا جداں۔ ایہہ تیرا پینڈو چھالا۔ آ گیا۔ کی کیتا بچپن چ میں تیرے نال؟ بچپن وچ نا اسی دوویں اکٹھے نالی تے بہنے ساں نا، تے میں رس کھا رہی ہونی ساں۔ اچھا۔ تے ایہہ جیہڑا ہیگا نا کھچیاں اکھاں والا، میرے کولوں رس کھوہ دھو کے اوسے نالے چ ڈبو کے تے کھاندا سی۔ تے توں وی تے میرا کریم ہور ملوڑ دیندی سیں۔ ڈھیلی دا میں لے کے آؤنا سی چاچے کول ترلے کر کر کے کہ چاچا مینوں ٹائلینول دے دے۔ تینوں پتہ چاچا دینو دیندا۔ اوئے دینو توں مینوں یاد آئی، اوہ جیہڑا چاچا دینو نہیں، ہاں۔ اوہدی جیہڑی تتلی، اوہ آنڈا ہی نہیں دیندی پئی۔ کیوں؟ اوہ کہندی پہلے کملی نوں لے کے آؤ، میں فیر آنڈا دینا ای۔ کملی نوں؟ میں ماں لگدی آں اوہدی؟ تہانوں کی پتہ ای؟ بکواس نہ کر۔ چاچا خیرو، ہاں۔ اوہدی جیہڑی بوری مجھ ای، ہاں۔ اوہدا کالا کچا۔ ہاں، اوہ تے ایہہ کھلوتا اے۔ اوہدا کالا کچا، ہاں۔ اوہ پٹھے نہیں کھاندا۔ کیوں؟ اوہنوں میں کل پٹھے پائے، میں کہیا کھا، کہندا نہ۔ کیوں؟ میں کہیا کیوں؟ کہندا کملی۔ پرے دفع ہووے، اوہ میرا ماما سوہرا لگدا، کملی، کملی۔ کتے توں اینا غصہ کر رہی اے، جے تینوں میں ایہہ دسنا، سنڈھاں مجھاں کولے نہیں جان دیا۔ اوہ کہندا پہلے کملی لے کے آ۔ تے میں ہن کی کراں یار؟ سارے جانور توں اپنے تے لائے نیں۔ ککڑی تینوں ویکھ کے آنڈا دیندی، تینوں ویکھ کے پٹھے کھاندا ای، تینوں ویکھ کے مجھاں کول جاندا ای، میں ہن کی کراں؟ بکواس نہ کر، ایس دکھوں، ایس ظلم ستم توں میں نس کے آئی آں۔ ہن کی ہویا ای؟ بھین نس گئی تیری۔ چاچا، ایہہ گل، تیرا پیو نہیں؟ ہاں۔ کیہڑا بھلا؟ کوئی ہو گیا، تیرے والا حساب اے ساڈا۔ پنڈ والا۔ ہاں۔ تیرا پنڈ والا پیو بڑا بمال ای۔ تے میں نا پنڈ میلہ لگا سی، مینوں کہندا، بھولے، میلے شاواں دا کوئی پتہ نہیں ہیگا، ایہہ چوری کاچ دی میلے تے لے جا، جا کے کملی نوں پوا کے تے لے کے آ جا۔ ایڈا توں شوہا، اپنی چوڑی نا اتھوں لے کے تے دفع ہو جا۔ میں کوئی نہیں آنا تیرے نال، نہ بیاہ کرنا۔ تیرے توں بغیر جانا نہیں۔ ایڈا تنگ کرے گا نا تے میں تیری چوڑی کچ دی۔ نہ، نہ، چوڑی نہ توڑیں۔ ایہہ چوڑی کچ دی نہیں، ایہہ تے بھولے دا دل اے۔ اگر ایہہ چوڑی ٹٹ گئی نا یار، تے بھولے نے مر جانا ای۔ اگر بھولا مر گیا نا تے میری کملی نے وی زندہ نہیں رہنا۔ کیوں؟ میں کیوں مراں گی تیرے نال؟ تھوڑا بہتا کنکشن تے ہوئے گا نا کملی۔ اینا وی بھولے نوں بھلایا نہ کر، بچپن چ اکٹھے کھیلدے رہے، میں تیری۔ پرے جا، میں تے ایتھے شہری جیہے منڈے نال ویاہ کرنا ای، توں بس آویں تیاری کر کے۔ بس چلا جا توں۔ میں نہیں جانا تیرے توں بغیر کملیے۔ میں تیرے نال کدے وی نہیں جاواں گی۔ ہاسے نہیں مکن ڈئے اوہدے۔ ایہہ ویاہ تسی اپنا ہاسے چ پا لیا۔ اے ویکھ تے سہی۔ میرے کہن دا مقصد اے ویسے کملیے۔ اینے کی سیریس ہونا میرے نال؟ میں ویکھیا ایہدی اکھاں چ نا تیرے لئی سچا عشق اے۔ اچھا۔ تیرے نال سچا پیار کردا ای۔ قسمے جے ایسا نظر آ رہیا اے کہ اپنی کوئی بھین ویاہ دے۔ بھائی، اوہدے ہاسے نہیں مکن ڈئے، اوہ تے سیریس نہیں ہو رہیا، میرے نال کداں ویاہ کرے گا؟ میں کہندا پچھتائیں گی، تینوں ایہو جیہا عاشق نہیں لبھنا۔ میں نہیں پچھتاواں گی، میں تے شہری جیہے منڈے نال ویاہ کراں گی۔ ایہہ حبشی دی کچ ورگے منہ دے نال میں کدے وی ویاہ نہیں کرنا۔ میں کہہ دتا۔ سالگرہ، یا اللہ۔ Happy birthday! Love you, love you. ہاں، ماشاءاللہ۔ ہاں، ہاں۔ بڑی عمر اے ہونی تہاڈی، امی توبہ توبہ کر رہی سی۔ اوئے کمر۔ اچھا ماموں جی۔ میڈم، آہ سالگرہ نوں کیڑے پے گئے جے۔ تے اپنیاں کھڈاں بند کرو۔ اوئے کون اے، توں کدھر؟ مینوں نہیں پچھانیا؟ نہیں، میں نہیں پچھانیا۔ میں کیک آں، کیک لے کے آیا، کیک۔ میں تہاڈی عزت کر رہیا، تہاڈی مہربانی، طریقے نال بولو۔ میں کیک لے کے آیا، کیک۔ چل باہر۔ اگے لائٹاں دا اینا سیک۔ تے توں کیک۔ واہ واہ، ایدھر تے ویکھ، ایہہ کھلوتا ای کیک۔ چل باہر، میں تینوں دساں۔ او تمیز نال گل کریں۔ کیا گل کریں؟ توں مینوں جاندا نہیں؟ کون اے توں؟ او بیکری والا۔ اچھا، اچھا۔ کیک لے کے آیا۔ ایدھر آؤ نا سامنے، کیک لے کے آئے ہو؟ ہاں۔ کنے پاؤنڈ دا اے؟ ایہہ ہے کوئی 2 پاؤنڈ دا۔ ایدھر کیوں تکیا تسی؟ تہاڈا پاؤنڈ وڈا نا۔ میں تاں دساں، ہالے سالگرہ شروع نہیں ہوئی۔ Happy birthday to you. ہاں، thank you. میں نہیں دینا۔ کیوں؟ کیک نوں کیک دیندا اچھا نہیں لگدا۔ آہ منشی منکر بغیر کیک نہیں کٹیا جانا۔ او چھری تیرے کول اے؟ نہیں جی، ٹوکا میرے کول اے۔ اوہدا منہ چھری ورگا اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ مہمان آنے شروع ہو گئے۔ کتھے میڈم سدرہ؟ تسی تے سالگرہ دے گھٹ تے مینوں لگدا چار دناں دے ہی مہمان ہو۔ اوہ کیوں؟ ہاں جی، ہاں جی۔ میڈم سدرہ تیار ہو رہے نیں اندر۔ تیار ہو رہے نیں؟ ہاں جی، ہاں جی۔ کنی کو دیر بعد تیار ہوندے نیں؟ میں کہندا جی، اوہ تیار ہو رہے نیں۔ کھڑو نا جناب۔ ایہہ 15 تولے دی اٹ لے کے آ۔ ایہہ لگدا کسے سنیارے نے اپنا ای بھٹھا کھولیا۔ سونے the gift اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ جی مبارک ہووے جی تہانوں۔ مبارک۔ ہاں۔ میں کیہا سارے مہمان آ گئے۔ ہاں جی۔ آ گئے نیں۔ بسم اللہ۔ اے لو جی۔ ایہہ تہاڈے واسطے۔ اچھا۔ ایہہ تہاڈے واسطے۔ Thank you. یہ لے۔ پکڑو۔ پھڑ لے ٹنڈی۔ نہیں، میں لونی آں۔ اپنا میڈم سدرہ۔ ہاں جی۔ کنویں سالگرہ تہاڈی؟ 16ویں۔ تہاڈا وڈا منڈا میٹرو نہیں چلاندا؟ جے تینوں ملے تے مینوں وی ملوائیں۔ میں 2 منٹ چ آیا یار۔ کیوں؟ میں جھنڈ لہواواں۔ Thank you. Happy او جی، ایہہ۔ یار، اجے تے میں پوری تیار ای نہیں ہوئی۔ او کملیے، توں تے ہالے وی پوری تیار نہیں ہوئی۔ نہیں، اجے نا وچ ای رہ گئی آں۔ سدرہ نے مینوں ایہہ سارے کپڑے لیا کے دتے۔ فل ٹائٹ ہو کے وی تیار نہیں ہوئی۔ اے آئے۔ لگدا جیویں فلماں دی ہیروئن آ گئی۔ کیا بات ہے۔ آئے، اے کملی اے، کملی۔ ہاں۔ اج تے میم ای لگ رہی اے۔ ہائے۔ توں میم، میں تیرا میمنا۔ چلا، تیرا صدقہ تے کڈھ کے آئی اے۔ صاحب۔ یار، ہیپی برتھ ڈے نا، ہیپی برتھ ڈے۔ اوئے، ایہنے مینوں کپڑے لیا کے دتے نیں، ہن تے شہری منڈا پھس جائے گا نا۔ Happy birthday Sidra. Thank you. Happy birthday. Very good. میں کیہا سدرہ، تیری سالگرہ تے مہمان بڑے پیارے پیارے آئے نیں۔ ہاں، میری ایہہ کون اے؟ میری دوست اے۔ جی، میں کملی جی۔ کملی؟ ہاں جی۔ کیہدی؟ جے تسی کہو تے تہاڈی بن جاں۔ Very good. تیری ایہہ بے باکی مینوں پسند آئی اے۔ Thank you, thank you. ہاں، پر تہاڈی بے غیرتی مینوں پسند نہیں۔ بکواس بند کر، تینوں پتہ نہیں شیری ناں اے میرا۔ ویری گڈ سدرہ۔ شیری۔ تیری سالگرہ تے بہت خوشی اے۔ ہاں۔ اس خوشی دے موقع تے کوئی انٹرٹینمنٹ، کوئی انجوائمنٹ، کوئی ہلا گلا، کوئی میوزک ہونا چاہیدا اے۔ Very good. Music! Music! چھڈ میری کملی دا ہتھ۔ اے، کملی میری اے۔ ایہہ کملی میری اے۔ ایہہ کملی تیری نہیں، میری اے۔ تے میں کملی نال سچا پیار کرنے دا سچا عاشق ہاں۔ توں سچا عاشق نہیں، توں بھونڈ عاشق ایں، توں بھونڈ عاشق۔ اے! بھولیا، تیری جرأت کس طرح میرے پیار دے ہتھ پکڑنے؟ کملیے، ایہدی خاطر توں میرے منہ تے تھپڑ مار لیا۔ اوئے اسماناں تے بہہ کے فیصلے کرن والیا سوہنیا ربا، اج زمین تے آ کے دیکھ، اک پیار کرن والے نوں اک پیار کرن والی نے تھپڑ مار دتا۔ کملیے دے پچھے لگ کے مینوں تھپڑ ماریں نا، جس دن شہر دے لوک تینوں سپ تے بچھو بن کے ڈسن گے نا، اس دن تینوں بھولے دی یاد آئے گی، اس دن تینوں بھولے دی یاد آئے گی۔ کملی! اے کملی! بھولے نوں ایہہ چپیڑ بڑی مہنگی پوے گی۔ جی، 300 روپے دی ہو گئی ہن۔ اے، تینوں پہلے دسیا سی کہ شیری ناں اے میرا، تے پیار نال لوک مینوں شام کہندے نیں۔ ایہو جہی شام پاواں گا کہ دور دور تک روشنی ناں دی کوئی چیز نظر نہیں آئے گی۔ بھولے نوں ایہہ چپیڑ بڑی مہنگی پوے گی۔ زیادہ زیادہ 350 دی۔ اوئے، 50 والے ٹھیپے۔ اے لالا، ایہہ کی؟ میرا تے قسمے تراہ ای نکل گیا، کس طرح بولدا اے تے؟ ہاں، تیرا وی تراہ نکلیا، پر توں بھولے نال چنگا نہیں کیتا۔ کیوں؟ اوہ تیرے نال سچا پیار کردا ای۔ تے اپنا کوئی دے دیو رشتہ فیر۔ میرے وس چ ہووے نا، جنا اوہ ساڈا لو بندا، میں دے دیاں رشتہ۔ میرے پچھے پچھتائیں گی۔ اچھا۔ ویسے کملیے، بھولا تینوں سچا پیار کردا ای، جے تینوں نہیں او لبھنا، نہیں او لبھنا، نہیں لبھنا۔ اے بھولی۔ اک منٹ یار، تیز ہو گیا ساڈا بچہ۔ اک منٹ یار، تیز ہو گیا ساڈا بچہ۔ ہاں، بول۔ ایس جہان اندر یا دیسی گھیو تے یا پیو، تے بھولے ورگا بندہ نہیں او لبھنا۔ او جی۔ واہ جی واہ۔ اوئے کملیے، توں پاگل ہو گئی ایں شہر چ آ کے۔ بھولا تیرے نال سچا پیار کردا دلوں۔ ہن توں وی انج کرے گا؟ توں تے میرا دوست یار ایں نا۔ چل فیر ٹھیک اے۔ توں تے نہ اج کہہ۔ کملی، میری گل سن، اوہ تیرے نال واقعی بڑا پیار کردا اے، پیار کرن والے نیں۔ یار، ایہہ سارے تسی کیہڑیاں مینوں نصیحتاں کملیے، ایہدے چ تیرا ای فائدہ، شیری دی اکھ چ مینوں نسور دا وال لگدا ای۔ میں تے ویاہ کرنا اے تے شیری نال کرنا اے۔ ہاں۔ ویسے لالا، قسمے، میں تے سنیا کہ جدوں وی لوڑ پئی اے نا، توں ہی لیانا اے۔ ہائے ہائے۔ میرے واسطے وی شیری نوں تسیں بلایا نا، تے میں تے شیری نال ہی ویاہ کرنا اے۔ کیوں؟ ہاں جی، جے توں چاہنا ایں شیری نال ویاہ نہ کرے، تے شیری نوں اپنی بھین دا رشتہ دے۔ یار، میرے نال کوئی گل نہ کرے، میں شیری نال ہی ویاہ کراں گی بس۔ اوئے کملی! سنتریاں دی گولی لگی میری۔ ایدھر آ کے، کیک لنگر وی کھلوتا اے۔ یار، ہی کوئی نہیں۔ سنیا۔ او ماشاءاللہ، تسیں ایتھے؟ ہاں جی، ہاں جی۔ میں میانی صاحب تہاڈی قبر تے گیا ساں فاتحہ کہن۔ اچھا۔ آ گورکن کہندا اوہ جگہ چھڈ گئے نیں۔ میں وی ہیرا منڈی گیا سی تیرا پتہ لین۔ اچھا۔ اوہناں کہیا بھیناں ودھ گئیاں، دبئی چلے گئے نیں۔ اوتھے کی تہاڈی چھوٹی بھین دے ٹیسٹ سن؟ نہیں، گھر تہاڈا سی۔ آؤ جی، ایدھر تے ویکھو۔ کیک دے پیسے۔ کیہڑے پیسے؟ کیک دے۔ تے اوہ میڈم دین گے، میں تے نہیں دینا۔ پھڑیا تے توں سی۔ آہ تے ظاہر ہے میڈم دین گے۔ ایہدا پچھلے ہفتے ویاہ ہویا جے بھائی نا۔ گڈو دا ویاہ ایہدا۔ کلیپ کرو۔ بیچارہ سہاگ رات نے، سوری۔ ایہدا ویاہ ہویا، اللہ جاندا جے بھائی نا۔ ایہدا سوہرا ایہہ نہیں کہہ سکدا میرا وڈا جوائی اے۔ کیہڑا وڈا جوائی؟ تمیز نال گل کر۔ بیچارہ سہاگ رات نہیں منا سکا۔ ہاں جی۔ اوہ کنڈی تک ہتھ ہی نہیں گیا۔ تے کمزوریاں دھرتیاں نیں نا۔ اوہ کیوں؟ جتھے بچی دتی، نال سٹول وی دیندے۔ اچھا، عام بندے دا نکاح ہوندا نا، ہاں۔ تے بڈھی کہندی، "قبول اے، قبول اے۔" ہاں جی۔ تے ایہدی بڈھی تے کہندی، "نظر پئی"، تے اوہ کہندی، "فضول اے، فضول اے۔" یار، مینوں تیرے تے بڑا ترس آندا ای۔ اوہ بات جی۔ تیری ساری عمر بچپن چ ہی لنگھ جانی اے۔ دارے توں بدمعاش آدمی، بدمعاش۔ اوئے ہوئے، روزانہ کوئی شام ٹائم لاچا بننا کرو۔ طوفان، ساڈے پنڈ دا مولوی صدیق کہندا سی، جدوں کتے لال میلی آندی اے نا تے کسے تے ظلم ہو لیا ہوندا اے۔ اللہ میاں جی، کسے تے ظلم نہ کرنا ہووے، کسے تے ظلم نہیں ہونا چاہیدا۔ او توں اینی بارش چ ایتھے کی لینا اے؟ میں اپنی کملی نوں ویکھن واسطے آیا۔ او کملی دے پچھے کتے کملا ہی نہ ہو۔ بھولیا، تینوں تاں بخار اے۔ ایہہ جیہڑا تینوں بخار لگن ڈیا نا، بخار نہیں، ایہہ کملی دے عشق دا خمار اے۔ تے اپنے خمار چ کتے اپنا اپنا مکا لویں۔ چلا میں تینوں دوائی دیواں۔ میں نہیں دوائی کھانی، میں فٹ ہاں۔ پچھلے ڈرامے دی پئی میرے پایا۔ شیری ناں اے میرا، تے پیار نال لوک مینوں شام کہندے نیں۔ اج ایہو جیہی شام پائی اے کہ دور دور تک روشنی ناں دی کوئی چیز نظر نہیں آ رہی، نہیں آ رہی۔ شیری، ایہہ توں چنگا نہیں کیتا شیری۔ ایہہ کیہڑا میں پہلی واری کیتا اے؟ تینوں وی بڑا شوق سی شہر دے وچ آ کے شہر دے وچ آئیڈیل لبھن دا، فیر شہر دے وچ آئیڈیل تے ایہو جیہے ہوندے نیں، نالے میں کی کراں، اج کل آ ہی ایہو جیہے رہے نیں۔ شیری، توں تے میرے نال ویاہ کرنا سی نا؟ ہاں، مائی فٹ! ہن توں میرے قابل نہیں رہی، کیونکہ مینوں بڑا شوق سی پنڈ دی کچی کلی دی خوشبو سنگھن دا۔ خوشبو سنگھی، مزہ آ گیا۔ شیری ناں اے میرا تے پیار نال لوک مینوں شام کہندے نیں۔ ایہو جیہی شام پائی اے کہ دور دور تک روشنی ناں دی کوئی چیز نظر نہیں آئی۔ تینوں کہیا سی نا، بھولے نوں چپیڑ مہنگی پوے گی۔ ساڈی اک نہیں منی۔ ہن دس، تیری ایہہ وگڑی حالت تے لٹی ہوئی عزت ویکھ کے تینوں کون قبول کرے گا؟ کون قبول کرے گا؟ کون قبول کرے گا؟ قبول کرے گا جی لٹی ہوئی عزت نوں۔ بھولا قبول کرے گا جی لٹی ہوئی عزت نوں۔ ویکھیا ای کملیے، توں ساڈے پنڈ والیاں نال 420 لا کے آئی سیں نا، تے شہر والے نے تیرے نال 840 لاتی۔ چل اٹھ، پنڈ چلیے کملیے۔ بھولیا، میں تیرے قابل نہیں رہی بھولیا۔ ایہہ کی کہہ رہی اے کملیے؟ اوئے پاگلے، بھولے نے تیرے جسم نال نہیں، بھولے نے تے تیری روح نال پیار کیتا سی، تیری روح نال پیار کیتا سی۔ تیری روح نال پیار کردا اے بھولا اج وی۔ چل پیا دے، ایویں چوڑی کچ دی، میں تے اج وی تیرے لئی سنبھال تے رکھی اے۔ ایہنوں پا لے، میں تے پنڈ واجے والیاں نوں کہہ دیاں، تسیں بتیاں پا تے بیٹھو۔ جے اوہ نہ وی وجان گے، میں کولوں وجا لاں گا۔ چل جا، اندروں کپڑے لے آ، نالے منحوس کپڑے لاہ آ۔ چل پنڈ جان دی تیاری کر۔ آ جیو بھولے، مینوں۔ مینوں تیرے کولوں آہی امید سی۔ باؤ جی، میں وی تہاڈے نال دل دھرنی اے۔ کیہڑی؟ اوہ نہیں اپنے گاب، ایہہ تہاڈا نوتر تے اوہ جیہڑی تہاڈی ہیگی یال نوکرانی۔ اوہدے نال دا ویاہ کر دیو۔ تے تسی وی اپنی نہیں باجی نال دی۔ سدرہ؟ آہو۔ آہو۔ اوہدے کول آکھی، اوہدے نال ویاہ کر لو۔ او چھلتر جی میرے واسطے رہ گئی۔ تسی وکیل او کہ ہائی کورٹ شربت ویچدے او؟